نبی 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 کی نعلین مبارک، نبی کی نعلین مبارک۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، إِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بلند آواز نے سب پڑھی، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بلند آواز نہ پڑھی، الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین، وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام معزز و محترم علماء کرام، نعت خانان شیری لسان بانیان محفل، نقیب محفل، معززین علاقہ، مہمانان گرامی، عزیز القدر حاضرین و سامعین و سامعات، اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، آفدیس علاقہ چک نمبر 49-12 ضلع اوکاڑا دے اندر انعقاد پذیر ہے۔ انتہائی شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان دا، خصوصاً برادر مکرم و محترم جناب ڈاکٹر بشیر احمد صاحب بھٹی، محترم المقام جناب ارشاد احمد صاحب بھٹی، جناب خالد حسین بھٹی صاحب، جناب ڈاکٹر جعفر حسین بھٹی صاحب، ان تمام احباب نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا۔ مینوں اور آپ احباب نو مل بیٹھ کے نبی کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا۔ دعا ہے کہ اللہ رب العزت نبی کریم علیہ السلام دی شب میلاد اور شب معراج دا صدقہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے اللہ ذریعہ نجات بنائے۔ اسٹیج دی زینت علماء اہل سنت ثنا خانان رسول نقبہ بھی تشریف فرمانے، میرے تو قبل آپ احباب نے ثنا خانان رسول دی حسین آواز دے اندر نبی کریم علیہ السلام دی نعت شریف نو سنیا۔
جناب نقیب صاحب بھی آپ دی خونو عشقنو گرمارے سن. اللہ کریم حضور دے نطق دا صدقہ انہا دے نطق وچ مزید برکت عطا فرمائے. قرب و جوار دے سفر کر کے آپ احباب تشریف لے کے آئے. میرے برادر طریقت محترم جناب مہر محمد قاسم صاحب بھی تشریف فرمانے. تمام احباب نو اللہ کریم ہر ہر قدم تے نیکیاں دے ذخیرے نصیب فرمائے. انتظامیہ نے آج میرے ذمہ جڑا عنوان لگایا اسی ہی عنوان دے تحت بڑی مشہور و معروف آیت مبارکہ سورۃ الکوثر دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید نو اپنے محبوب کریم علیہ السلام دی نعت دی صورت وچ نازل فرمایا. سورۃ الکوثر قرآن مجید فرقان حمید دی الفاظ دے لحاظ نال سب تو چھوٹی صورت ہے, عظمت دے لحاظ نال سب تو بڑی صورت ہے. اللہ رب العزت نے اس سورہ مبارکہ دے اندر اپنے حبیب کریم علیہ السلام دی بے شمار عظمتاں نو بیان فرمایا. کونین دے والی صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم نے 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے. نبی کریم علیہ السلام دے بیٹے بچپن چ وصال کر گئے, حضور دیاں بیٹیاں جوان ہو گئیاں. مفسرین فرماتے ہیں کہ حضور علیہ السلام دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالی عنہ دا وصال ہویا. اور بعد مفسرین نے فرمایا کہ نبی کریم دے بیٹے حضرت ابراہیم رضی اللہ تعالی عنہ دا وصال ہویا. کفار مکہ نے بیت اللہ شریف دے اندر ایک میٹنگ بلا لئی. آس بن وائل کافران دا سردار ہے. اجتماع کفار دے اندر اٹھ کے کہنے لگا کہ آج تو بعد محمد نو کو پتھر نہ مارے, کوئی انہاں نو تنگ نہ کرے. کفار نے پوچھا وجہ کی یہ تے آس بن وائل کہنے لگا انہاں دا پتر ہن زندہ کوئی نہیں. محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم دی نورینہ اولاد نہیں, انہاں دی تبلیغ دا رستہ بھی کوئی نہ روکے. کیونکہ محمد صلی اللہ علیہ وسلم جس دین دی تبلیغ فرما رہے ہیں انہاں تو بعد اس دین دا کوئی پیروکار نہیں رہے گا. آس بن وائل کہنے لگا کہ محمد دا پتر زندہ کوئی نہیں, محمد دے بعد انہاں دا پتر ہی نہیں تے انہاں دے ذکر کون کرے گا, نہ انہاں دا کچھ ذکر کرنا ہے نہ انہاں دی نسل جاری ہوئے گی. آس بن وائل دے لبا جو الفاظ نکلے کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے. ساڑھے پنجاب دے اندر جدی نورینہ اولاد نہ ہوئے یا ہو کے مر جائے تو لوگ کہندے نے اوتر ہو گئے. پنجابی دا لفظ اوتر, عربی دا لفظ ابتر. آس بن وائل نے جدو حضور علیہ السلام دے متعلق اتنا کیا, یہ بات حضور علیہ السلام دی سماعت تک پہنچی, میرے نبی نو دکھ مزید زیادہ ہو گیا. ایک نبی کریم علیہ السلام دے پتر دا وصال ہے تو دوسرا شریکہ دے میں نے. کونین دے والی صلی اللہ علیہ وسلم دیاں اکھیں چ اتھرو آگئے. 92 اوکاڑا والیو, قرب و جوار تو تشریف لکے آنے والیو, محبت دا اصول کے محبوب دکھ چ نہیں ویکھے جاندے. کوئی کسی نو اپنے محبوب نو روندہ نہیں ویکھ سکتا. تو اللہ کریم جن نے اپنی ساری کائنات اپنے محبوب دے پیار بدلے بنا دیتی, وہ اپنے محبوب دی اکھ دا اتھرو کدو برداشت کرے. اللہ دے حبیب کریم علیہ السلام نے جدو اکھ اتھرو سجا کے رو کے آسمان وال ویکھیا, عرض کی الہ العالمین ایک میرا پتر چلا گئے تھے, ایک منو شریک میں نے بیمار دیں. عرض کی الہ العالمین انہوں نے آکھیا کہ محمد دا پتر زندہ کوئی نہیں ہے, ذکر دے بعد کسے نہیں کرنے. دوسری گل کہی کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم دی نسل جاری نہیں ہوئے گی کیونکہ پتر نہیں. تیسری گل کہی کہ محمد ابتر ہو گئے. تین گلہ آس بن وائل نے کی تیاں. اللہ کریم نے جبریل فرما جبریل میرے محبوب تے قرآن لے جا. اس ویلے رب العزت نے سورۃ الکوثر نازل فرمائی. بھائی 92 والے تو آڑے گاؤں میرا خیال ہے میں پہلی بار دوسری بار آ گیا. جی بسم اللہ. تو بھائی میرا مزاج ہو یہ اوکاڑے میں تقریباً ہوں 1.5 مہینے بعد کم و بیش آیا, تو میں نے اس طرح لگ رہا سی کہ میں کئی سال دے بعد آیا, کیونکہ وہ بھی وقت سی کہ جدو میں کئی کی راتا اوکاڑا رہندا سا
مگر ہن مصروفیت اس قدر زیادہ ہو گئی کہ وہ کاڑے دے وقت گھٹ ہوندے نے. اج دی اس پروگرام دی کیونکہ مینوں حکم بہت بڑی ہستی نے ارشاد فرمایا سی. میرے لجپال سائیں، میرے کریم، میری جان، میرے ایمان، میری ہر چیز دنیا قبر و حشر دے اندر مالک اور نگہبان، میرے سیدی و مرشدی، میرے آقا نعمت اور میرے کریم مرشد کامل دے لخت جگر تاجدار چورہ شریف اور میرے انتہائی مشفق میرے کریم جناب پیر سید احمد سبتین شاہ صاحب نے میں بڑا حکم نے ارشاد فرمایا کہ ڈاکٹر بشیر احمد بٹی صاحب میرے بھائی نے، اور ارشاد فرمایا کہ میرے دکھاں سکھاں دے سانجی نے. یقین کرے جے ایسے الفاظ فرما رہے سن میرے دکھ تے سکھ دے سانجی نے، تو انہاں کول ضرور جاؤ. اور حکم بھی ارشاد فرمایا، بھیجیا بھی اور محبتاں دا پیغام بھی دے کے بھیجیا، اور یہ بھی ارشاد فرمایا کہ اپنے حصے دا بھی پیار کرے جے تے میرے حصے دا بھی کرے جے. تو پنڈ والے ہو تسی میرے واسطے ویسے بھی اس حوالے نال ہن معزز تے محترم ہو گئے کہ مینوں میرے سائیاں نے حکم فرمایا بھائی تو ہاڑے کو آمن دا تو میں حاضر ہو گیا. حکم بھی سائیاں دا ہو گیا اور اللہ دا شکر ہے کہ میں پہنچ بھی گیا اور حکم بھی پورا کر دیتا گیا. اللہ کریم انہاں دا سایہ ساڑھے سراں تے ہمیشہ سلامت رکھے. ہن تساں روند نہیں مارنا بے انج دی سبحان اللہ کہو میں تہانوں مدینے تک چھوڑا ماں اور بلند آواز نہ بولو سبحان اللہ. بہت زیادہ سردی، موسم کافی شدید ہے، تسی گرم بستر چھوڑ کے حضور دے ذکر دی محفل چائے ہو. اللہ تعالیٰ دا اجر عطا فرمائے. عشق رسول دی گرمی پیدا کرو تو چو بولو سبحان اللہ. بکلا کھول دیو تو جڑا ہاتھ نہیں چوکدا نال دا پھڑ کے چوکے بولو سبحان اللہ. اجے بھائی تھوڑی آواز پنڈ چو باہر نہیں نکلی تے میں تے کہہ رہے ہیں آواز مدینے تک جانی چاہیے. سنے سٹیج والے سارے بولو سبحان اللہ. میں سیالکوٹ تو آ رہے ہیں تو میں واپس سیالکوٹ صبح جا کے جمعہ پڑھانا. میں نے انک سبحان اللہ دا کرایہ دے دیو میرا سیالکوٹ واپس جان تک گزارا ہو جائے. یہ نوجوان میں نے تقریر سنا کے لاہور دی تقریر تے فرما رہے سن کہ اے ہی تقریر اساں سننی تو میں او ہی سنا دینا انشاءاللہ. تو کوشش کرو تسی سبحان اللہ میں نے مہیا کر دے جاؤ. میں تہانوں مدینہ طیبہ دیاں فداواں تے چھوڑاواں. کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے رو کے آسمان وال ویکھیا تے اللہ نے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرما دی. ان تین آیات وچ اللہ کریم نے کافراں دے سارے جواب بھی دے دیتے، اپنے محبوب نوں تسلیاں بھی دے دتیاں. پڑھا قرآن جاکھو سبحان اللہ. تھوڑا زور لگا کے بولو سبحان اللہ. اللہ کریم نے ارشاد فرمایا انا اعطیناک الکوثر. پروردگار نے فرمایا کملی والے فکر نہ کر. فرمایا سونے کی ہویا سا پتر لے لے آئے کملی والے سا دونوں کوثر عطا کر دیتا ہے. عرض کی دیا اللہ کافران میں نہ مارے محمد پتر کوئی نہیں، محمد ذکر کون کرے گا؟ اللہ فرمایا اللہ اعطیناک الکوثر. فرمایا کملی والے آؤ جے میں ذکر جاری نہ ہون دیواں میں اولاد والے دے بھی ذکر جاری نہیں ہون دیندا. فرمایا کملی والے کافر آخد نے محمد ذکر کون کرے گا؟ فرمایا سونے میں تینوں امت یہ نہیں دے دیواں گا، جگ بھی ذکر تیرے کرے گا، رب بھی ذکر تیرے. عرض کی دیا اللہ میرا ذکر جاری رہے گا. کافرہ نے میرا مارا محمدی نسل کی میں جاری ہوئے گی. عرض کی دیا اللہ میرا پتر ہی کوئی نہیں. اللہ فرمایا کملی والے پتر بھی میں دینا، بیٹیاں بھی میں دینا. جے میں نہ چاہاں پترہ والے دیا نسلہ نہ ٹرن دیوا، جے میں چاہاں تے بغیر اولاد تو نسل ٹور لینا. عرض کی دیا اللہ میرا پتر کوئی نہیں. اللہ فرمایا اللہ اعطیناک الکوثر. فرمایا کملی والے کی ہویا جے پتر کوئی نہیں. سونے گلی گلی سید ہون گے، ہر پنڈ چ سید ہون گے، ہر شہر ہر ملک چ سید ہون گے. فرمایا کملی والے آؤ قیامت تک سیداں نوں ویکھ کے زمانہ کہے گا
اے سید اولاد علی دین آل نبی سید زندہ اچھا بولیے بھائی سبحان اللہ۔ قیامت تک سیدنا ویخ کے زمانہ کہے گا کہ سید اولاد علی دینے تے آل نبی دینے۔ تیسرا آس بن وائل نے میں نہ مارے محمد ابتر ہوگنے، اللہ فرما ان شانئک هو الابتر، فرما کملی والے تیرا دشمنی ابتر تے بے نشان جڑا تیری نسل مٹاوے گا سی دی نسل ہی مٹا دے وانگے۔ سونیا تیرا ذکر بھی جاری رہے گا، تیری نسل بھی جاری رہے گا، ابتر ہو جاوے گا محبوبہ جڑا تیری نسل مٹا دیا گلہ پہ کر دے۔ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے ان آیات دا بڑا سونا جا ترجمہ فرمایا۔ لے چلا میاں صاحب دربار دے، میں نے پتہ سردی زیادہ بھائی تے بندہ سلہ بھی ہو جاندہ ہے۔ لنگر محفل والے تو انہوں انشاءاللہ انتظامیہ دے کے بھیجن گے، نہ بھی دین گے جڑا لنگر میں دے کے جانا پورا سال کام آوے گا انشاءاللہ۔ ہور اچھا بولو سبحان اللہ۔ عارف کری رحمت اللہ علیہ فرما دینے آل نبی آل نبی اولاد علی دی صورت شکل انہاں دی نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی ہو سکتا کسی دے دل چ خیال آوے نسلاں تے پتراں تو جاری ہوندیاں نے بیٹیاں تو نسلاں جاری نہیں ہوندیاں کملی والے دا پتر زندہ کوئی نہیں پھر کملی والے دی نسل کیویں جاری ہوئی اے سید مولا علی دی اولاد نہیں اے نبی دی اولاد نہیں بیٹی دی اولاد نسل نہیں ہوندی پتراں دے پتر نسل ہوندے نے کون ہے دے والی نے فرمایا زمانے والے ہو ہر نبی دی نسل پتراں تو جاری ہوئی فرمایا میں محمد نبی ہاں میری نسل میری بیٹی فاطمہ تو جاری ہوئے نسل میری بیٹی فاطمہ تو جاری ہوئے نوجوانوں اوکاڑا شہر دے رہنے والی ہو اللہ کریم نے اپنے حبیب کریم علیہ السلام دی نسل نو جس شخصیت جاری فرمایا اس شخصیت حضور سید کائنات راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ میرے نبی دے بیڑے دی رونق مخدومہ امت شہزادی کونین حضرت سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آج میں اس سیدہ دا ذکر کرنا ہے کہ جس بیٹی تو محمد دی نسل جاری ہوئی یاد رکھے جے سید مولا علی دی اولاد نو نہیں کیا جانا سیدوں نے جڑے مولا علی تے سیدہ زہرا پاک دی اولاد دی سید رسول اللہ دی بیٹی فاطمہ الزہرا دی اولاد نو کیا جانا کیونکہ سیدہ فاطمہ تو بعد مولا علی نے اور بھی نکاح کیتے انہاں بیویاں جو جڑی اولاد نے او سید نہیں حضرت عباس علمدار بھی مولا علی دے پتر نے حضرت امام ابو حنفیہ بھی حضرت مولا علی دی اولاد نے مگر حضرت عباس رضی اللہ تعالی عنہ دی جڑی اولاد تے نسل ان اج علوی کیا جانا ہے
آوان کیا جانا ہے نا او بھی مولا علی دے پتر پر سید نہیں. اچھا بولے جو سبحان اللہ. سیدوں نے جڑے حضرت سیدہ فاطمہ الزہرا دے بیٹے تھے اولاد نے. اللہ رب العزت نے ارشاد فرما انا اعطیناک الکوثر، اے حبیبہ سا تو ہنو کوثر عطا کر دیتا ہے. علماء نے فرمایا عزت حضور دی اولاد مراد ہے. پروردگار نے فرمایا کثرت کثیر تے کوثر تین لفظ نے معنی تینہ دا جمع ہے، زیادہ ہے. اللہ نے نہ کثرت کیا تے نہ کثیر کیا، فرمایا کوثر اولاد دے وانگے. کیونکہ کثرت بھی گنیا جا سکتا ہے، کثیر بھی گنیا جا سکتا ہے، جتھے گنتی مک جائے. اللہ فرما سونیا اسا تینو انی اولاد عطا کرنی گنتی مک جائے، محمد دی اولاد ختم نہ ہوئے. اج میں اس بیٹی دا ذکر کرنا جہدے وچوں اللہ نے اپنے محبوب دی نسل نو جاری فرمایا. گرامی قدر حضرات، ہر بیٹی اپنے باپ دے گھر خدا دی رحمت بن کے آندی ہے. کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا الوالد نعمت والبنت رحمہ. فرمایا پتر نعمت ہوندے نے دیاں رحمت ہوندیاں نے. قیامت دے دن اللہ رب العزت نے نعمتاں دا حساب لینا ہے. اکھ نعمت ہے، قیامت نو پوچھا جاوے گا کہ اسا تینو اکھ نعمت عطا کیتی، دس اس اکھ نال گناہ کر کے آئے کہ ثواب کما کے آئے. ہاتھ نعمت ہاتھ بار قیامت نو سوال کیتا جاوے گا کہ دس اس نعمت نو کیویں استعمال کر کے آئے. مگر اللہ کریم نعمتاں دا قیامت نو حساب پوچھے گا، مگر رحمتاں رب ایک انسان تے کروڑاں تے ارباں بھی وسا دے گا. قیامت نو رحمت دا حساب نہیں لیا جاوے گا. پتر نعمت ہوندے نے، پتراں دا حساب دینا پانا ہے. تیاں رحمت ہوندیاں نے، دھیاں دا حساب نہیں دینا پوے گا. نوجوانوں پتر نعمت ہوندے، دیاں رحمت ہوندیاں. کمی دی بیٹی آوے تے او بھی کہندا ہے کہ میرے گھر میری خدا دی رحمت آئی ہے. چودھری دے گھر بیٹی پیدا ہوئے تو بھی کہندا میرے گھر خدا دی رحمت آئی ہے. واہ فاطمہ تیری عظمت تو صدقے جاواں دے بیڑے رحمت بن کے آئیں گے، جڑا آپ سارے جہان والی رحمت بن کے آیا ہے. رحمت للعالمین دے گھر سید کائنات رحمت بن کے آئیاں. گرامی قدر حضرات، او بیٹی ہے اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کہ جو فاطمہ میرے شکم میں چاہیے تے میں 9 مہینے اپنے وجود وچ مشک تے عنبر دی خوشبو آندیاں رہیاں. تائیوں تے سید کائنات جدو دنیا تے تشریف لے کے آئیاں تے نبی کریم نے اپنی بیٹی نو اپنی گود وچ بٹھا کے تے بیٹی دیاں زلفاں نو سونگنا. کسے عرض کی یا رسول اللہ لوگ اولاد نو چومدے نے تسی سونگ دیو. حضور نے فرمایا میری بیٹی دا نام زہرا ہے. زہرا جنت دے پھلاں دی کلی نو کیا جاندا ہے. فرمایا میری بیٹی فاطمہ جنت دے پھلاں دی کلی ہے، میں فاطمہ نو سونگنا محمد نو جنت دی خوشبو آندی ہے. وہ بیٹی جی دے کلو کملی والے نو جنت دی خوشبو آوے. گرامی قدر حضرات، سائیں سردار دی روح تڑپ گئی. عاشقاں دا بہت بڑا شاعر، شاعر اہل سنت، شاعر اہل بیت رسول، سائیں سردار فیصل آباد عاشق رسول دی روح تڑپ گئی. انہیں جدو سرور کائنات صلی اللہ علیہ وسلم دی بیٹی فاطمہ دیاں اتنی عظمتاں دیکھیاں کہ سائیں سردار تڑپ کے کہندا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، اے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ. کون ہے دے والی کو پوچھیا گیا کملی والے بیٹی دا نام فاطمہ کیوں رکھیا جے؟ فرمایا فاطمہ فتمل چ نکلیا ہے. فتمل دا معنی آزاد ہے. میری بیٹی آپ ہی دوزخ دی آزاد ہے. جڑا دے نال پیار کرے گا انہوں بھی دوزخ دی آزاد کرا لے گی. پھر کیوں نہ پڑھیے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ. اے مولا علی دے گھر دا سنگار فاطمہ،
کون فاطمہ بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار فاطمہ کول فاطمہ صحیح سردار اللہ تیری قبر منور کرے کہندا بلیا دی بوسا گائے کیوں کھٹ بطول دی او نبیاں دے تاجدار دی غم خار فاطمہ او نبیاں دے تاجدار دی غم خار فاطمہ اور سردار جو بھی مگی نہیں در فاطمہ تو مگے اے مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی زارا ہے میرے سیال کور دا کلندر لاہور دا درویش مسافر پاکستان علامہ اقبال دی روح تڑپ گئی اقبال نے فرمایا نبی دی بیٹی فاطمہ دنیا تیریاں شانان تے تیرے بابا دی شریعت دیاں بیڑیاں میرے پیرا چنائیں دیاں لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا فاطمہ الزہرا یا رسول اللہ یا علی لوگ کعبے دا طواف کر دے رسول اللہ دی بیٹی میں تیری قبر دا طواف کروں میں کعبہ بنا لا تیری قبر نو پر کی کرنا کملی والے دی شریعت دیاں بیڑیاں میرے پیروں میں چنے ورنہ سید کائنات تیری شان ویکھ کے جی کر دے تیری قبر دا بھی طواف کیتا جاوے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دیو بیٹی فاطمہ کہ مولانا روم رحمت اللہ علیہ فرما دے کہ دن حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کہ حضرت سیدہ فاطمہ الزہرا دو میں ماں کے بیٹی کٹھیاں بیٹھ جانے یاد رکھیے گا عمر وچ حضرت عائشہ صدیقہ حضرت سیدہ فاطمہ نالوں 5-6 سال چھوٹیاں سی مگر عمراں وڈیاں نہیں ہوندیاں رشتے وڈے ہوندے عائشہ صدیقہ ماں لگ دیا دوویں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں تے چودھری دی بیٹی کسی امیر دی بیٹی ہووے تے انہوں بھی اپنے آپ تے ناز ہوندا کہ میں علاقے دے چودھری دی بیٹی ہاں تے جڑی ہووے کملی والے دی بیٹی انہوں بھی تے اپنے آپ تے ناز سی نا کہ میں نبیاں دے امام دی بیٹی ہاں حضرت سیدہ فاطمہ حضرت عائشہ صدیقہ نو کہنے لگیاں کہ اماں جی تسی کسی بھی مقام تے پہنچ جاؤ پھر بھی تسی کدے میرا مقابلہ نہیں کر سکتی عائشہ نے پوچھا بیٹی فاطمہ وجہ کی ہے تے سیدہ فرما لگی ہے امی جی تسی کسی بھی مقام تے پہنچ جاؤ پھر بھی تسی ابو بکر صدیق دی بیٹی تے میں محمد الرسول دی بیٹی اور اچھا بولو فرمان لگیا تسی غلام دی بیٹی تے میں آقا دی بیٹی تسی مرید دی بیٹی تے میں پیر دی بیٹی اما جی تسی ام المومنین و مقام تے مقابلہ بھی بڑا ہے مگر تسی میرا مقابلہ نہیں کر سکتی اما عائشہ صدیقہ بھی بڑیاں فقیہ حسن آپ فرما لگی ہیں فاطمہ بیٹی تیرا میرا کھادا مقابلہ میں مرید دی بیٹی تو پیر دی بیٹی میں غلام دی تو آقا دی میں صدیق دی صحابی رسول دی تو نبیان دی امام دی بیٹی تیرا میرا تے کوئی مقابلہ نہیں مگر فاطمہ تے دنیا دی گلاں نے تے قیامت دے دہاڑے لگ پتہ نہیں جانا جدو جنت وچ تو علی نال جانا ہے تے میں نبی نال جانا ہے تو جنت وچ علی نال جانا ہے تے میں نبی نال جانا ہے اما آزادہ جواب سن کے سیدہ فاطمہ چپ کر گئیاں اما آزادہ نے کہا فاطمہ پریشان ہے
اپنی جگہ دی اٹھ کے آ کے فاطمہ نو سینے نہ لایا متا جمعے کے فرمان لگیاں فاطمہ بیٹی اے تے گلاں دیاں گلاں نے جتھے تیرا مقام ہے کدے کدے میں عائشہ بھی دعا کرنی یا اللہ مینوں عائشہ نہ بنا دا فاطمہ دے سر دا اقبال بنا فاطمہ دے متھے دے اقبال او نبی دی بیٹی فاطمہ جے سر دا وال بنن واسطے اما عائشہ ورگی ترسدی گل اما عائشہ صدیقہ بھی کہن فاطمہ کاش میں تیرے سر دے اقبال ہی بن جاواں رسول اللہ دی بیٹی فاطمہ الزہرا اتنی عظمت والی خاتون ساری کائنات دا جگ دا تے رب دا محبوب کملی والا تے او وے جڑی کملی والے دی محبوب بیٹی ہے میرے توڑے بوئے تے منگتا کہ کہوے نا گھر والے تیری خیر ہوئے گھر والے تیرا گھر واسدہ روے تیرا کاروبار اللہ کریم تیرے کاروبار چے وسعت برکت دے وے رزق حلال دے وے اسی نام بھی توجہ کریے تے منگتا کہہ دے وے نا چل تیرے بچیاں دی خیر ہوئے اپنی اولاد آتے پتر دا صدقہ ہی دے دے تے کوئی پتھر دے دل والا ہوئے جڑا خالی بھیجے ورنہ اولاد دا صدقہ مانگی کوئی ماں پہ خالی نہیں جان دیں دے تو دنیا دار کو اولاد دا صدقہ مانگی تے میں تے تسی خالی نہیں جان دیں دے تے محمد کو محمد دی بیٹی دا صدقہ مانگی سونا کدو خالی جان دے دے گا کائنات دے اندر کسی نے دعا قبول کروانی ہوئے تے محمد دی بیٹی دا وسیلہ پاکے دیکھ لے آجے سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے کائنات کسی نہ لینا پیار نہیں کیتا جنتا اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا نال کیتا حضرت علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرماندے نے گرمیاں دی دوپہر دا ویلا حضور علیہ السلام دا جی کیتا میں اپنی بیٹی نو ویکھ کے آواں بیٹی دا گھر بھی دور کوئی نہیں اما عائشہ صدیقہ دے حجرے دی تے سیدہ زہرا پاک دے حجرے دی ایک کوئی دیوار سی آج بھی کدے مدینہ شریف اللہ تعالیٰ تو انہوں لے جے جا کے وکھو آج بھی حضور علیہ السلام دے روضہ اقدس اے جڑا گنبد خضرا ہے نا اے اما عائشہ صدیقہ دا حجرہ ہے اے اما عائشہ صدیقہ دا گھر سے جڑا آج گنبد خضرا ہے آج بھی جا کے زیارت کرو کہ سیدہ زہرا پاک دا حجرہ مبارک آج بھی ناز ہے ایک کوئی دیوار سے درمیان ہے نبی کریم علیہ السلام کو وہ دیوار بھی برداشت نہیں تھی حضور نے اس دیوار جو کھڑکی کھول لے سارا دن کھڑکی جو بیٹی نو ٹردا پھردا ویڑے چ ویکھنا پھر بھی جدائی برداشت نہیں تھی کملی والے 5 وقت نماز پڑھ کے پہلے بیٹی دے گھر آؤں گے آج پھر بھی دوپہر ویلے دل کی تھا بیٹی نو مل کے آؤں میرے کریم جدو بیٹی دے گھر آئے تھے ویکھیا بیٹی تندور چ روٹیاں پہ لگا صاحب آج کسی دی بیٹی دی شادی ہوئے نا کہ باپ کھاندہ پیندہ ہوئے چودری ہوئے تو دا دل کردہ میری بیٹی جدو اپنے گھر سسرالے چے جاوے نا میں اپنی بیٹی دے نال ایک دو کام کرنے والی نوکرانی بھیج دے میری دھینوں کے درے کام نہ کرنا پڑے پرواز سیدہ فاطمہ تیری عظمت تو صدقے جاواں جبریل تیرے بچیاں دا جھولا جھولا مناوے تے ہوراں تیرے گھر دے کام کرنے واسطے آمن چاہاں تے آکے ہوراں سارے گھر دے کام کر جاں کان مگر دیکھ روٹی آپ پکا رہی ہیں اے اپنی بیٹیاں واسطے محمد دی بیٹی دا سبق لے جو سرکار دو عالم دی بیٹی گھر دے سارے کام آپ کر دیا پانی دی مشک اٹھا اٹھا کے آپ دے سینہ اطہرت مشک دا نشان بن گیا تندور چ روٹیاں آپ لگا رہی ہیں بچیاں دی پرورش آپ ہی کر دیا نے خاوند دا خیال بھی رکھ رہی ہیں ساری رات عبادت گزار کے مالک بھی راضی کر رہی ہیں دین بھی راضی تو دنیا بھی راضی اولاد دی تربیت بھی کیتی جا رہی ہے خاوند دا دھیان بھی رکھا جا رہے تے مالک نو راضی بھی کیتا جا رہے ہے او فاطمہ الزہرا جڑی ہاتھ نال آٹا گند دی نالے جھاڑو پیا دے دیا نالے پتر دا جھولا پیا جھولا دیا نے تے نالے گھر دے کم کاج پی کر دے نالے روٹی بنا دیا تے زبان بھی خالی نہیں او بھی رب دا ذکر پہ کر دی او اس طرح دی زندگی گزار رہی کونین دیوالی صلی اللہ علیہ وسلم آئے تے ویکھیا دوپہر ویلے بیٹی روٹی پکا رہی تے بیٹی دے متھے تے پسینے دے قطرات نے بیٹی دے متھے تے پسینہ ویکھیا تے سرور کائنات دی شفقت پدری تو برداشت نہ ہویا
آقا علیہ الصلوۃ والسلام فرمان لگے بیٹی فاطمہ پیچھے ہو تو پیڑے بنا کے دے، میں تیرا بابا محمد تینوں روٹیاں پکا کے دے وہاں۔ شیخ محقق فرماند نے پھر بیٹی پیڑے بنا کے دے رہی تھے، کملی والا روٹیاں پہ لگا ہوئے۔ میرے نبی نے پتا سی قیامت تک عورتاں نے روٹیاں پکانیاں، جدو چولہے کول بیٹھ کے کوئی عورت روٹی بناوے تو انہوں خیال آوے میں روٹی نہیں پہ پکاندی، میں تا محمد دی سنت پہ ادا کر لینا۔ میرے کملی والے نے روٹی پکانو عبادت بنا دیتا۔ چند روٹیاں لگا کے حضور جدو گھر تشریف لائے گئے تھے، تھوڑی دیر بعد سیدہ فاطمہ بھی سر تو لے کے پیراں تک پردہ تے حضور دی بارگاہ والا آ رہی ہیں۔ کالیں دے والی دی جدو نگاہ رحمت بیٹی دے چہرے تے پئی، کملی والے اٹھ کے کھڑے ہو گئے، بیٹی نو سینے نہ لا لیا۔ او کاڑے والے سچی دسو جتھے نبیاں دا امام اٹھ کے کھڑا ہو جائے پیچھے گل کیڑی رہ جاندی ہے؟ بیٹی آ کے بابا دے سینے نہ لگ گئی، بیٹی نے ہاتھ چومیا، باپ نے متھا چومیا، سینے لا کے فرمایا بیٹی خیر ہے، میں تے ہن مل کے آ رہا، عرض کر دیا بابا میں بڑی پریشان ہاں، جیڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں نہیں، جیڑیاں تسی لگائیاں پک دیاں کوئی نہیں۔ سرکار نے بیٹی دا متھا چومیا، فرمایا بیٹی ذرا آؤ، اے تے دنیا دی آگے کدے دوزخ دی اگ بھی آ جائے، اے روٹیاں پکنیاں کوئی نہیں۔ ہاتھ محمد دے لگ گئے، اے روٹیاں نہیں پکنیاں، ہاتھ مصطفیٰ دے لگے، ہاتھ لگ جن کملی والے دے تے آٹے نو روٹی نہیں پکان دی تے جڑے تیرے دل وچ کملی والا وسدا ہوگا پھر تینوں دوزخ دی آگے کیویں ساڑ سکدی۔ نوجوانوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم دی او بیٹی فاطمہ الزہرا جڑی ٹکڑا ہے میرے نبی دا، ایک دن عائشہ صدیقہ حضور دی بارگاہ چند کر دیا نے یا رسول اللہ انجا رب نے تو ہاڑے ورگا دوسرا تے کوئی نہیں بنایا۔ توجہ ہے نا بھائی، اچھا تے بولو بلا سبحان اللہ۔ عائشہ کہنے لگی ہیں یا رسول اللہ تو ہاڑے ورگا تے میں کسی نو ویکھے ما رأيت شيئا احسن من رسول اللہ لما راو قبلہ ولا بعدہ مثلہ۔ انہوں ویکھن والے نے پوچھ کہ کملی والا کڈا سونا، کہنے لگی سونے جو تواڈے ورگا رب دوجا تے نہیں بنایا، مگر میں حیران فاطمہ جدو ٹر دی ہے نا تے ٹور محمد دی لگ دی ہے، جدو بول دی ہے نا تے آواز تے لہجہ نبی دا لگدا ہے، کھاندی پیندی اٹھدی بیٹھدی ہر ادا کملی والے تو ہاڈے ورگی، اونج تواڈے ورگا کوئی نہیں، پر کملی والے فاطمہ دی ہر ادا ہی تو ہاڈے ورگی ہے۔ سرکار دو عالم نے مسکرا کے فرمایا عائشہ میرے ورگی کیوں نہ لگے، الفاطمہ تو بضعۃ منی، فاطمہ ٹکڑا ہی میرا ہے، فرمایا ٹکڑا ہی میرا ہے، کیوں نہ میرے ورگی لگے۔ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دے ہاتھ نال آٹا لگ جاوے تے انہوں اگ نہ ساڑے تے جڑی ٹکڑا ہی محمد ہے، کہ فاطمہ جی دے وچوں رب تعالیٰ نے کملی والے دی نسل نو قیامت تک جاری کرنا ہے۔ اس واسطے جڑا حضور علیہ السلام دی آل تے اولاد تے سیدہ فاطمہ الزہرا دی اولاد دی چوں ہیں، اس سید تے دوزخ دی اگ حرام ہے، کیونکہ ٹکڑے نے حضور نے انہاں دیاں رگاں وچ خون رسول تے خون بطول ہے۔ انہاں جا ٹو الوالیو قرب جواب تو تشریف لے کے آنے والو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرما دے میں حضور دی بارگاہ اقدس وچ بیٹھا، آپ ارشاد فرما دے سا حضور نے جدو کی اپنی گل بات کرنی ہوندی ہے تے ڈائریکٹ حضور نہ گل نہیں سا کر دی، اپنی گل کر تو پہلے جملہ بولنا فدا کا امی و ابی یا رسول اللہ، کملی والے تو ہاڑے تو میرے ماں پہ قربان ہو جائیں۔ اس صحابہ دا ادب سی نبی کریم دی بارگاہ اپنی گل کرن تو پہلے جملہ بول دے سن کملی والے میرے ماں پہ تو ہاڑے تو قربان ہو جائیں۔ حضرت ابو بکر صدیق جدو حضور نہ گل کر دینے پہلے جملہ بول دینے کملی والے تو ہاڑے تو میرے ماں پہ قربان ہو جائیں۔ حضرت عثمان غنی جدو حضور نہ گل کر دینے عرض کر دینے فدا کا امی و ابی یا رسول اللہ، کملی والے ماں پہ قربان ہو جائیں۔ مولا علی جدو حضور نہ گل کر دینے ادب نال پہلے جملہ بول دینے فدا کا امی و ابی یا رسول اللہ،
کملی والیا تو ہڑے تو میرے ماں پہ قربان ہو جان. حضرت عمر فاروق فرماتے ہیں میں نبی کریم دی بارگاہ وچ بیٹھا ہوا میں ویکھیا نبی دی بیٹی فاطمہ آ رہی میرے آقا بیٹی ول ویکھ کے اٹھ کے کھڑے ہو گئے بیٹی نوں سینے نال لایا متھا چومیا اور بیٹی نال کلنا کو پیار آیا میرے آقا نے فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ فرمایا بیٹی فاطمہ سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے محمد ماں پہ تیرے تو قربان. اپنی بیٹیاں نال پیار کرنے والے ہو ویکھو کملی والد اپنی بیٹی نال پیار فرماتی ہے تیرے تو محمد ماں پہ قربان ہو جائے. اچھا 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 بولیا کرو سبحان اللہ. بیٹی تیرے تو محمد ماں پہ قربان ہو جائے. کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دی بیٹی جدو فاطمہ تو زہرہ جوان ہوئی نا مدینہ طیبہ دے اندر مولا علی بھی جوان ہو گئے. ایک دن حضرت ابو بکر صدیق تے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہما نے فرمایا علی تسی بھی جوان ہو. حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہما نے مولا علی نے فرمایا تو ساڈا یار ہے نبی دی بیٹی بھی جوان ہے تو بھی جوان ہے تے حضور کو بیٹی دا رشتہ کیوں نہیں مانگ لیندا. مولا علی فرمان لگے تسی یارو سچی گل دساں دل میرا بھی کردا رشتہ پوچھ لواں مگر میرے ماں باپ تے عرصہ دراز تو دنیا تو انتقال کر کے میں حضور علیہ الصلوۃ والسلام دے بیڑے چ پلیا نبی کریم علیہ الصلوۃ والسلام دے ٹکڑیاں تے پلیا ہن اینی جرت نہیں کہ نبی دی بیٹی دا رشتہ پوچھنا. دونوں صحابہ کے بار نے حضرت مولا علی دا حوصلہ ودایا تے مولا علی ٹورے ٹورے تے آ کے حضور دی محفل وچ بیٹھ گئے اور نکرے آ کے گوڑے چ سر دے کے نالے نبی کریم ول ویکھدے نے تے نالے روئی جا رہے نالے ویکھدے نے تے نالے روئی جا رہے. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی نگاہ رحمت اٹھی میرے نبی اشارہ کر کے فرمایا علی ادھر آنا. مولا علی جدو آ کے سامنے بیٹھے تے زارو کی تار رو رہے میرے نبی نے اس طرح کر کے ید اللہ والے ہتھ وچ مولا علی دا چہرہ لے لیا تے بڑی شفقت نال حضور فرمان لگے روندا کیوں ہے کدے کو روندا ہوے نا انہوں چپ کرائیے تو ہور روندا ہے ہور زیادہ روندا کہ میں کو چپ کران والا آ گیا. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے جدو شفقت نہ فرمانا علی روندا کیوں میں تے مولا علی دیاں تے نکل چیخاں گئیاں. کون ہے دیوالی پیار کر کر کے فرما رہے علی کیوں پیار ہونا ہے تے مولا علی ہاتھ جوڑ کے ترد کر دینے دساں تے انہوں جنہوں پتہ کوئی نہیں. تسی حولا جا بولو تو اڑی بار آواز نہیں جانی چاہیے. کئی ویلی گھروں صلاح کر کے انہوں نے اجاسی ساتھ ٹیل لالن میں نہیں بولنا. جیڑے بغیر صلاح دے آئے بولو بلا سبحان اللہ. جیڑا اچھا نہیں بولتا انہوں لنگر نہیں لین دینا بھائی. آپ پھر اگلی محفل چ بولے گا جوندا جاگدا بندہ ہاتھ چوک کے بولے سبحان اللہ. تقریباً 1999 میں پہلی تقریر کی سی تو وہ دن گیا تے اج دا آیا اج تک میں سبحان اللہ کہندا بندہ مردا نہیں. ہاں ودی نو ست ہی خیر ہوندیاں ہاتھ جو کہ بولو سبحان اللہ. زندہ بندے دی نشانی ہوندی او تھوڑی بہت حرکت کردا ہے تو کوشش کرو ہاتھ جو کہ بولو مینوں پتہ لگے میں جوندے جاگدے وچ بیٹھا ہوں. اج میں نہیں آکھیا سبحان اللہ کہو تے تسی بھی ایڈے گل دے پکے ہو تسی بھی نہیں آکھیا. جڑا حضور دا لنگر کھا کے پلے اچھا بولے سبحان اللہ. جدا کھائیے او دا گائیے جڑا حضور دا کھا کے پلدا نبی کریم دے ذکر تے بولے سبحان اللہ. مولا علی ہاتھ جوڑ کے کیتی کملی والے دساں تے انہوں جنوں پتہ کوئی نہیں. اے دلاں دی جانن والے تو تے سارے جانن آئے. میرا دل کردا چلیے پیر باہو دے دربار تے بھائی اچھا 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 بولو سبحان اللہ. آری باندے سلطان نے فرمایا دل دریا اس سمندر ڈوبے کال دلا دیا جانے ہو بچئی بیڑے تیرے بچئی
گئی بن جے مہانے چودہ طبقے اے دلے دے اندر رب تمبو واگن تانے جم جم دیوے اے میرا مرشد پاو جیڑا دل دی رمز پچھان جم جم جیوے مرشد باہو مولا علی نے عرض کی کملی والے دساں پہ انہوں جنہوں پتہ کوئی نہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی منو انج لگدا جویں اپنا تے فاطمہ دے رشتے چ الجھیا بیٹھا مولا علی رو عرض کیتی یا رسول اللہ تسی دلاں دیا جانن والے عرض کی کملی والے دل تے میرا بھی کردہ رشتہ پوچھ لواں فرمایا علی پوچھدا کیوں نہیں عرض کی کملی والے رشتے پوچھن والے کمیاں ماواں کر دیاں یا باپ کر دینے عرض کی سونیا میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں سونیا میری اماں بھی تو ہے میرا باپ بھی تو ہے عرض کی کملی والے تیرے ٹکڑیاں تے پلے آواں کہ میں رشتہ پوچھ لواں میرے آقا نے پھڑ کے سینے نہ لا لیا فرمایا علی رونا تو تے ہن رشتہ پوچھنے آیا ہے تیرے تو پہلے جبریل آئے نے عرض کی کملی والے اللہ فرما دے فاطمہ تے علی دا نکاح اساں عرشاں تے کر دیتا ہے تسی فرشان دے بھی کر دے کائنات ایسا نکاح ہے جڑا عرشاں تے پہلے پڑھیا گیا فرشاں تے بعد پڑھیا گیا میرے آقا فرما جا علی میں محمد تینوں بیٹی دا رشتہ دیتا بیٹی دا رشتہ دے کے نبی کریم علیہ السلام نے فرمایا علی رشتہ میں تینوں بیٹی دا دے دیتا ہے تے کوئی پیسے ہے حق مہر بھی دینا ہے تے ولیمہ بھی کرنا اسی اپنی بیٹی یا بہن دا رشتہ کرن تو پہلے پوچھنے کہ کاراں کنیاں تے کوٹھیاں کنیاں پر تیری عزت کو نبی دی عزت نالوں زیادہ تے نہیں کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے بیٹی دا رشتہ پہلے دیتا تے بعد وچ پوچھے علی کو پیسہ ہے تے شیر خدا بھی اگرد کر لگے کملی والے تو ہڈے ویڑے پلیا تو ہنو ساریاں خبرانے سونیا کوئی پیسہ نہیں میرے کول میرے نبی کریم نے دسیا کہ جدو بیٹیاں تے بہناں دے رشتے کرو پھر کاراں تے کوٹھیاں تے دولت نہ ویکھیا کرو جدوں رشتہ پہ کرنے آؤ ان تے محمد دا رنگ کنا کچھ پہ آئے جڑا اپنے نبی دا وفادار نہیں ہو تیری بیٹی دا وفادار کیویں ہو سکتا دیکھیا کرو کہ تے محمد عربی دا رنگ کتنا چڑھیا مولا علی نے عرض کی تھی یا رسول اللہ میری کل کائنات تین چیزاں نے ایک زیرہ ایک گھوڑا ہے تے کملی والے ایک میری کل تلوار ہے آئی میری کل کائنات ہے نبی کریم علیہ السلام نے فرمایا علی تلوار مجاہد نشانی ہے تیرے ورگا مجاہد کوئی گھوڑا بھی مجاہد نشانی ہے تو جہاد جانے او دی بھی تینوں لوڑے تے زیرہ تو کی کر دیں ویچ دے زیرہ لوہے دا لباس جویں اسی اپنے لباس ہوتے ویس کوٹ پہننے اس طرح لوہے دا لباس لوہے دی ویس کوٹ پہن لے جاندی سی سینہ تے کنڈ ڈھانپ لے جاندی سی لوہے دا لباس دی سارو تے لوہے دا خو تے ٹوپی پہن لی جاندی انہوں زیرہ کیا جاندہ سی مولا علی دی زیرہ دے متعلق میں تاریخ دی کتب وچ پڑھیا کہ مولا علی دی زیرہ چ سینے تے لوہا لگیا سی تے کانڈ تے کپڑا لگیا سی کسی نے کہا کہ علی تیری زیرہ نامکمل ہے فرما پوچھا کیوں کہا لگے جی کانڈ تے لوہی دی جگہ کپڑا لگیا تے مولا علی فرمان لگے میں نو کانڈ تے کدے لوہی دی لوڑ ہی نہیں پئی حضور کیوں فرمایا رب دا شیراں کسے وال کانڈ کراں گا تے کوئی مارے گا نا میں تے سینہ تان کے لڑنا میں رب دا شیراں اسد اللہ سننا فرمایا میں سینہ تان کے لڑنا وا مولا علی نبی کریم علیہ السلام نے فرمایا جا علی زیرہ بیچیا مولا علی زیرہ بیچن بازار مدینہ طیبہ دی منڈی آئے نا
حضرت سیدنا عثمان غنی نال ملاقات ہوگی، فرما علی کدھر آئے ہو؟ خوش ہو کے فرمان لگے یار مینوں مبارک دے، نبی نے اپنی بیٹی دا رشتہ مینوں دے دیتا ہے۔ اور پنڈ دے چودھری دا داماد ہوئے نا، کمی دا داماد بھی ہوئے تے پورا پنڈ دی عزت کردہ اے پنڈ دا داماد، انہوں اپنے آپ تے کتنا ناز ہوئے جنہاں کملی والے دا داماد پہ بنتا سی۔ صحابہ دی کتنی حیا کردے ہوں گے، جڑا نبی دا داماد ہوئے تے کتنا بد نصیب ہے، او جدا ساری جگ تے رب حیا کرے، جڑا نبی دے داماد دا حیا نہ کرے، او پاویں عثمان غنی ہوئے تے پاویں مولا علی ہوئے، دوویں نبی دے داماد نے۔ مولا علی فرمان لگے عثمان غنی تو ہانو نبی کریم نے دو بیٹیاں اپنیاں یک بعد دیگرے دیتیاں تے ایک بیٹی دی شادی نبی کریم ہون میرے نال کرن لگے، تسی بھی نبی کریم دے داماد ہوتے، میں بھی داماد بن چلے۔ آپ نے فرمایا بازار کی طرح آئے، مولا علی فرمان لگے پیسے کوئی نہیں تھے، میں زیرہ بیچن آیا۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ فرمان لگے منوں بیچ دیو، 480 درہم میں تو سودا ہو گیا۔ شیر خدا زیرہ دے کے 480 درہم لے کے ٹورے تھوڑے قدم اٹھائے نا، حضرت عثمان غنی آواز دے کے فرمان لگے علی ذرا گل سن۔ مولا علی مڑ کے دیکھا جی حضور، آپ نے فرمایا یار اپنے زیرہ بھی لے جا۔ مولا علی فرمان لگے خرید لیجئے تے واپس کیوں کر دیو؟ فرمایا درہم بھی لے جا تے زیرہ بھی لے جا، تو میرا یار ہے، تیری جانج تے جانا ہے، تو اتھے بھی نیوندرہ دینا تے بھائی تو اپنی زیرہ ہی لے جا۔ دیکھو بھائی کڈا بڑا احسان ہے سیدہ تے قیامت تک نبی دے صحابہ دا۔ اس سادات دی امی تے ابو حضرت مولا علی تے سیدہ فاطمہ دی شادی ہونی ہے تے رشتے دا مشورہ ابو بکر تے عمر فاروق نے دیتا تے شادی نبی دی بیٹی زہرا دی تے پیسے عثمان غنی دے پہ لگ دے، پیسے عثمان غنی رضی اللہ تعالیٰ نو دے رہے، رشتے دا مشورہ ابو بکر تے عمر دے رہے۔ سچا سید او ہوندا ہے جڑا محمد صحابہ دا ادب کرے۔ اونچا بولو سبحان اللہ۔ بھائی کسے دے والدین دا کسے رشتہ کرایا ہوئے تے اولاد بھی دا ادب کر دیئے کہ انہیں ساڑھے ماں پیاں دا رشتہ کروایا سی۔ تے کملی والے دی بیٹی زہرا پاک تے مولا علی دا رشتہ حضرت ابو بکر صدیق تے عمر فاروق نے کروایا تے پیسے شادی دے سارے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے لگ رہے۔ مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دی برات آ گئی، مدینے دی گلیاں دے اندر علی دی برات سیدہ فاطمہ دلہن بن گئیاں، برات آ گئی۔ براتی کون ہے؟ ابو بکر صدیق براتی، عمر فاروق براتی نے، عثمان غنی براتی، مولا علی دولہ بن گئے، حضرت بلال حبشی براتی نے، حضرت ابو ہریرہ براتی نے، حضرت طلحہ زبیر براتی نے۔ برات پھنگڑے باندھی نہیں آ رہی، نبی تے درود و سلام پڑھ دی آ رہی۔ برات میرے حال چ نہیں گئی، مسجد نبی وال برات لگی جا رہی۔ نکاح پڑھان والا کسے مسجد دا امام نہیں، نبیاں دا امام ہے۔ وہ کاڑے والے پتہ چل گیا جدو دلہا انج دا ہوئے، دلہن انج دی ہوئے، براتی انج دے ہور، اولادا حسن حسین ورگیاں جم دیاں۔ آج تے نوجوان کے اندر بابا میں شادی نہیں کروانی جب تک میرے شادی تے مہندی تے فلاں گلوکار نہ آیا۔ کاش تیرا ذوق بدل جائے تو کہے ابا میں شادی نہیں کرانی جب تک میری مہندی دی جگہ محمد دا میلاد نہ کیتا جاوے۔ تیری آن والی نسلیں تک کملی والے دی میلادیاں برکتہ جاون گی۔ اپنا ذوق تے بدل کے دیکھ نوجوان، کون ہے دیوالی صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں سے شادی چ کی برکت ہو سکتی جدے آغاز چی کملی والے دی شریعت دیاں دھجیاں اڑا دیتیاں جاون، انہاں شادیاں دے انجام طلاق ہوندے تے جنہاں دیاں شادیاں تے محمد دے میلاد ہون تے حضور دا ذکر کیتا جاوے تے اسلام دے مطابق شادی کیتی جاوے نا، پھر اولاداں غوث پاک ورگیاں نہ ہون تے غوث پاک دے غلاماں ورگیاں ضرور ہوندیاں۔ اچھا بولو سبحان اللہ۔ میں نے پتہ ہے نہ گلنا تے سبحان اللہ ذرا اوکھی نکل دیشے، پر کوشش تے کرو چا بولوں دی سبحان اللہ۔
آؤ نوجوانوں کون اہندے والی دی بیٹی نے جدوں نکاح پڑھ دیتا گیا سرکار دی بیٹی دا رخصتی نہیں سرکار نے کیتی نکاح پڑھ دیتا 6 مہینے نکاح نو گزر گئے تے حضرت مولا علی تے آپ دے بھائی حضرت عقیل رضی اللہ تعالی عنہ دوویں ویر مدینے دی گلی چ جا رہے اگو حضرت ام ایمن آ رہی ہیں او ام ایمن حبشہ عورت برکت نام دی عورت کنیت ام ایمن جن نے حضور نو پالے مولا علی دے چھوٹے بھائی حضرت عقیل ام ایمن نو کہنے لگے کہ حضور دی بارگاہ چ عرض کرو ساڈی بابی فاطمہ ہن ساڈے گھر بھیج دیو ساڈی تے ضرورت نہیں کہ حضور نو کہیے حضرت ام ایمن آ کے حضور نو کہنے لگی یا رسول اللہ ہن میرا دل کردا ہے فاطمہ نو فاطمہ دے گھر نہ بھیج دئیے وہ دلان دے حال جانن والے محبوب نے فرمایا آج ہی جا کے امہات المومنین کو فاطمہ نو تیار کرو فاطمہ آج ہی اپنے گھر جاوے گی مدینے دی عورتاں کٹھیاں ہو گئیاں اج نبی کریم دی بیٹی دی رخصتی ہے عائشہ صدیقہ فرما دی کہ میں اپنی ساری عمر چ مدینے بڑے بڑے شادیاں دیکھیاں بڑے بڑے قبیلیاں دے سرداراں دی بیٹیاں دی شادیاں بھی دیکھیاں مگر آپ فرما دی میں مدینے چ ایڈی سونی شادی ساری عمر نہیں دیکھی جڑی سونی شادی محمد نے اپنی بیٹی فاطمہ دی کیتی سی ایڈی سونی شادی نہیں میں ساری عمر دیکھی سرکار دو عالم نے مولا علی نو پیغام بھیجا کہ علی آجو مولا علی پھر دلہا بن گئے سیدہ پھر دلہن بن گئی سرکار دو عالم نے پیغام بھیجا کہ آجو یا رسول اللہ بیٹی تیار ہے کملی والی آقا علیہ السلام جدو حجرے چاہے نا نوجوانوں سینہ پھٹ جاندے حضور علیہ السلام نے دیکھا کہ بیٹی دلہن بن کے او خیمے دی نکر سیدہ فاطمہ اپنے بابا دے حجرے چ رو رہی ہیں حضور بیٹی دے قریب آئے تے آ کے تے پھڑ کے نہ بازو تو میرے نبی نے بیٹی نو سینے نہ لا لیا کالند والی نے فرمایا بیٹی فاطمہ رونی کیوں جہیز تھوڑا ہے عرض کر دیا بابا میں جہیز کی کرنا میں تے آپ بطولا عرض کی تھی بابا نے دنیا دے ماں دی لوڑ کوئی نہیں میرے آقا نے فرمایا بیٹی فاطمہ رونی ہے تیرا ویر کوئی نہیں عرض کی تھی کملی والے بابا میں پیا بھائیاں دی وجہ تو نہیں روندی آقا نے فرمایا بیٹی رونی کیوں ہے عرض کر دیا بابا اج مینوں ماں دی یاد پئی اوندی ہے اج ماں خدیجہ دی یاد آئی جدو دھیاں ٹردیاں نے ماما بڑے چاواں نال ودیا کردیاں نے رونیاں کدے میری اماں خدیجہ زندہ ہوندی اج مینوں بڑے چاواں نال ودیا کردی میرے آقا رو رہے ساری مدینے دی عورتاں رو رہیاں بیٹی اپنے باپ دے سینے نال لا کے رو رہی حضرت ام سلمہ فرماندیاں نے کاش کدی خدیجہ زندہ ہوندی اج اپنی بیٹی نو ہتھی توڑ دی اج بڑے چاہ کر دی نبی کریم نے سنیا قبلی والے نو خدیجہ دیاں وفاواں یاد آئیاں میرے آقا دی دعا دی لڑی لگ گئی بیٹی نو سینے لا کے فرمایا بیٹی فاطمہ رونا کہ اج ماں زندہ کوئی نہیں آج تینو علی دے بیڑے چھڑ کے آواں اج تینو ماواں والا پیار بھی دیواں گا اج میں تینو پیواں والا پیار بھی ماں تے باپ دعا والا پیار دے سید عالم صلی اللہ علیہ وسلم نے بیٹے نو سینے نال لایا تے میرے آقا اگے گٹورے مدینے دی عورتاں دا جھرمٹ تے صحابہ کے بار پیچھے پیچھے آ رہے مولا علی دولہ بن کے میرے نبی دے نال جا رہے سرکار بیٹی نو مولا علی دے گھر چھوڑ کے اپنے گھر آگے عشاء دی نماز پڑھ کے پھر بیٹی نو ملن گئے دلہا تے دلہن نو سامنے بٹھا کے میرے آقا نے پانی دا پیالہ منگوایا اس پانی دے پیالے تے حضور نے دم کر کے پانی دے چھٹے لے کے تھوڑے مولا علی دے سینے تے تھوڑے سیدہ فاطمہ دے سینے تے چھٹے مارے جیڑا پانی بچ گیا میرے نبی نے فرما دونوں پی لو دونوں نے پانی پیتا تے حضور نے ہاتھ یداللہ والے اٹھا لے تے میرے کریم آقا علیہ السلام ایک عرض کر دینے الہ العالمین جویں دیا سونی جے جوڑی ہے کہ سونی جے جوڑی عطا کر دے جویں آ سونی جے جوڑی ہے اے بار الہ دو بھی سونی جے جوڑی عطا فرما کاڑا بالیو 92 ٹویل والیو پھر مولا علی دے گھر سیدہ فاطمہ آ گئی ہیں مولا علی دا بیڑا بس گیا وقت گزرتا جا رہا اللہ کریم نے امام حسن عطا فرمائے امام حسین عطا فرمائے سیدہ زینب تے کلثوم عطا فرمائیاں حضرت محسن بیٹا بھی عطا کیتا
یہ بچہ بھائی بڑی دور ماشاءاللہ بھائی، یہ بچہ بھائی محمد نادر علی، یہ تحصیل منچنا بات ہوا ہے، اور یقین کرو کہ میں اس بچے تے حیران ہاں، اس قدر سرد موسم میں اللہ کریم زندگی تندرستی ہوئے نا بچوں دی۔ میں بہاول نگر جاواں تے اوتھے بھی ہوندا جی، میں پاک پتن شریف ہوا یہ بچہ اوتھے بھی آ جاندا ہے، اوکاڑے ہوا تے پھر تے ہر محفل وچ، دیپال پور چلا جاواں تے اوتھے بھی ہوندا، بہاڑی ہوا تے اوتھے بھی آ جاندا، عارف والے چلے جاواں تے اوتھے بھی ہوندا، یہ سیالکوٹ بھی چلا گیا اگلے دہاڑے۔ یعنی میں تانوں کی دساں اے ادا واقعی انہاں دی ہر محفل وچ انہاں دا اے محبت دا انداز ہے۔ تے ایدے والد صاحب مینوں فرماندے ہوندے نے، کہندے ہوندے نے کہ ایسی صاحب میں اپنے پتر نوں عمران آسی بنانا، تو اے میں کہندے ہوندے نے میں دی تربیت اس طرح دی کر رہا کہ اے بچہ تانوں ویکھے سنے اور ایدے چ دین دا جذبہ پیدا ہوے اور اے رسول کریم علیہ الصلوۃ والسلام دا غلام بنے۔ کوشش کریا کرو اپنی اولاداں نوں انج دی تربیت دیو کہ حضور علیہ الصلوۃ والسلام دے غلام بن جان ساڈیاں اولاداں۔ یقین کرو تسی اپنی اولاد تے لکھاں تے کروڑاں روپیہ لگا کے اے کوشش کرو نا کہ میرا بچہ انگلش میڈیم سکول وچ پڑھے، میرا بچہ بیکن ہاؤس وچ پڑھے، بلوم فیلڈ ہال وچ پڑھے، سٹی پبلک وچ پڑھے، چاند باغ وچ پڑھے۔ ساڈی کوشش یہ ہوندی ہے کہ ساڈا بچہ زیادہ پڑھے گا، انگلش پڑھے گا تے ہورے ساڈا زیادہ فرما بردار بنے۔ ممبر رسول تے بیٹھا تسی اپنی اولاد تے کروڑاں روپے لگا کے گارنٹی نہیں دے سکدے کہ تہاڈی اولاد تہاڈی فرما بردار بنے یا نہ بنے۔ اولاد نو فرما بردار بنان دا اکو ہی طریقہ ہے، اولاد نو فرما بردار بناواں دا اکو ہی طریقہ ہے، اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دیو، تہاڈی آپ ہی فرما بردار ہو جائے گی۔ اکو ہی واحد طریقہ جو اولاد نو فرما بردار بنا دو۔ اپنی اولاد نو آمینہ دے پتر دا فرما بردار بناؤ، تہاڈی اولاد تہاڈی آپ فرما بردار بن جائے گی۔ اپنی اولاداں واسطے نیت چنگی رکھیا کرو کہ یا اللہ میرا پتر جوان ہوے، مینوں نبی دے دین دا عالم بناواں گا، مینوں قرآن دا حافظ بناواں گا۔ او حافظ عالم نہ بھی بنیا تو انہوں قبر چ ثواب ملدا رہے گا۔ تو کوشش کرو کہ اپنی اولاداں واسطے نیت چنگی رکھو۔ میری دعا ہے کہ اللہ کریم انہاں بچیاں نوں لمبی زندگی صالح حیاتیاں عطا فرمائے، نبی کریم دے دین دا عالم اور عامل بنائے۔ توجہ ہے، میں مڑ واپس لے چلا بھائی، اچھا بولو۔ میں تے چلو تھکیا تھکایا آیا بھائی، پورا پاکستان پھر کے کئی راتاں دے جگراتے، روزانہ 3-3 4-4 تقریراں، رات بھی میں فیصلہ آباد سا، واپس سیالکوٹ گیا، پھر تہاڈی خدمت چ حاضر ہاں، صبح پھر لمبا سفر ہے، تو مینوں سبحان اللہ ہی نہیں دیو میری پچھلی تھکاوٹ اتر جاوے۔ ہاتھ چوک کے بولو۔ سرور کائنات صلی اللہ علیہ وسلم دی بیٹی دا گل آباد ہو گیا۔ امام حسن فرماندے نے کہ میں بچپن چ ویکھیا میری ماں عشاء دی نماز پڑھ کے سجدے چ سر رکھ دیے تے فجری ویلے دی اذاناں ہو جاندیاں نے تے رو کے تے عرض کردیاں نے ربا رات ایڈی چھوٹی جی بنائی آ، میں ایک سجدہ کیتا تے تیری رات مک گئی، کدے لمبی جی رات بنا میں رج کے تیری عبادت کر لواں۔ اج تے بیٹی فلم یا ڈرامہ ویکھ کے نا تے ماں نوں پتہ کی کہندی ہے، اما میں انج دا سوٹ سلانا جڑا او فلاں ہیروئن نے پہنے، میں جوتا اس طرح دا لینا ہے کہ جس طرح دا فلاں ماڈل نے جوتا پہنے۔ اج بیٹی اپنی ماں کو ہزاروں روپے لے کے تے بازاری چوں سوٹ لیون جاندی ہے جڑا ماڈل نے پہنیا ہوندا ہے۔ اے اسلام دی بیٹی تو ٹیلی ویژن دی ہیروئن نے تے ویکھنی انہاں لباس کیویں دا پہنیا، تو اوویں دا پہنے، کدے بھی ویکھے محمد دی بیٹی دی رات کیویں گزردی رہی ہے۔ کدے زندگی دی ایک رات ہونج دی تے گزار جی کملی والے دی بیٹی دی راتاں گزردی۔ پڑھے لکھے نوجوان تے بزرگ تشریف فرماؤ جے چاہندے ہو تہاڈیاں بیٹیاں جنت وچ چلیاں جان۔ ساڈی تمنا ہے ساڈی اولاد جنت وچ جاوے، جے چاہندے ہو کہ اولاد تے بیٹیاں جنت وچ ٹر جان، پھر اپنی اولاداں تے اپنی بیٹیاں نو محمد عربی دی بیٹی دی رات ٹور دیو جنہاں دی زندگی دی ہر رات جنت دی رات گزردی رہی ہے۔ انہاں دی راہ تے اپنی اولاد نو ٹورو، کیونکہ انہاں دی زندگی دی ہر رات ہر دن جنت دی رات گزرے۔ تہاڈیاں بیٹیاں انہاں دے نقش قدم تے قدم رکھ دیاں جاون، سیدھیاں جنت وچ پہنچن گیاں۔ آؤ اپنی بیٹیاں نو کملی والے دی بیٹی دی غلاماں دے نوکرانی بنا، قیامت نو رب کعبہ دی قسم ہے تیرے کم کسے ٹیلی ویژن دی ماڈل نے نہیں ہونا۔
قیامت نو تیرے کم محمد دی بیٹی نے آنا ہے، قیامت نو تیری شفاعت مصطفیٰ دی بیٹی فاطمہ نے کر دی۔ اپنے گھراں چ پردے دا اہتمام کرو۔ میرے سائیں لجپال، میرے کریم، میرے مرشد تاجدار چورہ شریف، میری جان تے میرے ایمان، میری ہر چیز دنیا قبر و حشر اندر مالک اور نگہبان حضور تاجدار چورہ شریف نے چادر اور تحریک دا اہتمام فرمایا۔ اس وقت تقریباً 10 لاکھ تو زیادہ چادراں بیٹیاں دے اس طرح تے دے دیتی ہیں۔ کتنیاں؟ اچھا بولو، 10 لاکھ چادراں میرے مرشد کامل نے اپنیاں انہاں مسلمانہ دیاں بیٹیاں دے سراں تے دتیاں۔ جد مشرف نے اعلان کیتا سی نا، پرویز مشرف نے کہ لاہور وچ میراتھن ریس ہوے گی تے نوجوان بیٹیاں سڑکاں تے دوڑن گیاں نکراں پہن کے، اس ویلے میرے سائیاں نے اعلان فرمایا کہ اے مشرف تو بیٹیاں دے سراں تو چادراں اتار تے میں چادراں دینا، پتہ لگ جاندا تو بہتیاں اتارنا کہ میں بہتیاں چادراں دینا۔ 10 لاکھ چادر ڈاکٹر صاحب اس بات دے گواہ نے، 10 لاکھ چادر اور تحریک دے پلیٹ فارم تے میرے حضور قبلہ عالم نے بیٹیاں دے سراں تے دتیاں۔ جے تسی چاہندے ہو کہ تہاڈی بیٹی قیامت دے دن رسول عربی دی بارگاہ چ شرمندہ نہ ہوئے، اج اپنی بیٹی دے ساتھ چادر دیو، اج اپنی بیٹیاں دے سراں تے پردے دا اہتمام کرو۔ اج صبح بیٹیاں سکول جدو جاندیاں نے یقین کرو انج دا لباس پہن کے جاندیاں کہ باپ بھی اپنی بیٹی نوں نہیں ویکھ سکدا، حیا آ جائے۔ اج بازار وچ گزردے سانو شرم آ جاندی ہے، اج بیٹیاں بازار وچ رستے دے درمیان چ ٹرنا فخر سمجھدیاں۔ پر کدے کتاباں پڑھ کے ویکھ رسول کریم نے جدو مدینے دی عورتاں نوں پردے دا حکم دیتا تے مدینے دی عورتاں انج دیواراں نال لگ کے ٹردیاں سن کہ دیوار دے نال اڑ اڑ کے کپڑے پھٹ جاندے سن۔ تے اج دی بیٹی درمیان وچ رستے دے ٹرنا فخر محسوس کردی ہے۔ بندہ راہ بدل جائے، عورت نہیں بدلدی۔ مرداں نوں راہ چھوڑنا پے جاندا عورتاں واسطے۔ کدے دور ہوندا سی، کدے سسر یا جیٹھ نے یا دیور نے گھر آنا تے بیبییاں دے کونڈ نہیں سن مکدے، آج کونڈ غائب ہو گئے۔ سرا تو چہریاں تو دوپٹے سینیاں تے سینیاں تو بالکل اتر گئے۔ آج بے پردہ عورت اپنے آپ تے فخر کر دی ہے تے سوسائٹی تے معاشرے دے اندر عزت دار عورت گنی جاتی ہے۔ مگر یاد رکھے جی حضور علیہ السلام نے فرمایا قیامت دن ایک عورت آوے گی فاحشہ عورت مگر جاوے گی جنت۔ پوچھا کملی والا کیوں؟ فرمایا فاحشہ عورت سی مگر انہیں ایک کتا پیاسا مردہ کنویں دے کنارے دیکھیا، انہیں اپنا دوپٹہ اتار کے اپنی جتی نال بن کے کنویں چ جتی رکھی تے جتی نال پانی کڈ کے انہیں کتے نو پلایا۔ اس عمل دی وجہ تو اللہ کریم اس فاحشہ عورت نو قیامت نو جنت نصیب کرے گا۔ وہ پچھلیاں قوماں دی فاحشہ عورت سی تے دے سر تے دوپٹہ ہے سی تے انہیں لایا نا۔ وہ فاحشہ عورت پچھلیاں قوماں دی تے سر تے دوپٹہ رکھ دی تے اج عزت دار ہو کے تے سر تے دوپٹہ نہ رکھیں، تیری قیامت ان پھر کوئی عزت نہیں ہوگی۔ ایک در صحابہ دی اجتماع چ بیٹھ کے میرے کریم نے فرمایا صحابہ دسو عورت علی سارے تو چنگی گل کیڑی ہے؟ کسے کوئی جواب دیتا تے مولا علی فرماندے نے میرے دل چ خیال آیا ہووے نا تے نبی دی بیٹی کولوں نہ پوچھ کے آواں۔ جلدی نہ گارائے فرما لگے فاطمہ ترا جلدی جلدی دس تیرے بابا نے سوال کیتا ہے عورت واسطے سارے تو چنگی گل کیڑی ہے؟ تے آپ نے برجستہ جواب دیتا فرمان لگیاں میرے سرتاج ہور کیڑی چنگی گل ہے؟ عورت واسطے سارے تو اچھی بات ہے بے کہ عورت غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد عورت نو نہ ویکھے۔ مولا علی نبی کریم دے باپ علی چاہ کے تے ہاتھ کھڑا کیتا یا رسول اللہ جواب دیواں؟ فرمایا علی بول۔ عرض کیتی کملی والے عورت نے سارے تو چنگی گل ہے بے کہ عورت غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد عورت نو نہ ویکھے۔ نبی کریم نے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے پر یہ جواب مینوں تیرا تے نہیں لگدا، انہاں لفظاں وچوں مینوں اپنی بیٹی دی خوشبو پئی آوندی ہے۔ آسی تربیت نبی کریم کون ہے؟ دیوالی صلی اللہ علیہ وسلم اور اپنی بیٹی دی تربیت ناز کی کہ میں اپنی بیٹی نو کیویں پالے۔ فرمایا یہ جواب تے محمد دی بیٹی دے سکدی ہے، انہاں لفظاں چوں مینوں اپنی بیٹی دی خوشبو آ رہی۔ اپنے گھر چ پردے دا اہتمام کرو۔ ساری رات رسول اللہ دی بیٹی نے جاگ کے عبادت کر کے جدو صبح دعا دا وقت آندا نا ڈاکٹر صاحب امام حسن فرماتے نے میں ویکھنا کہ میری ماں جدو ساری رات عبادت کر کے دعا دا ویلا ہونا تے کہنا یا اللہ پتراں لئی نہیں منگدی، خامد لئی نہیں منگدی،
تے گھر واسطے تے اپنے واسطے بھی دعا نہیں مانگدی جے فاطمہ دی رات دا جگراتا قبول ہے تے میرے بابا دی امت دے گناہ معاف کر دے میرے بابا دی امت دے گناہ معاف کر دے ساری رات عبادت کر کر کے تیرے تے میرے واسطے دعا مانگ دے اج امت کو وقت ہی نہیں کہ نبی کریم علیہ السلام دی اس آل نو یاد کرے تے اسی انہاں دی سیرت عمل کر سکیے سنو نوجوانو حضور دی بیٹی دی رب دی نظر چ کی شان تے عظمت ہے ایک دن جبریل حضور دی بارگاہ چاہے تے وحی لے کے آئے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا یہ معنی اسی کے قیامت نو ہر نیک تے ہر بد نو ہر گناہگار تے نیک بندے نو پل صراط تو گزرنا پوے گا قیامت نے کبال نال باریک تے تلوار نال تیز پل دوزخ دے اوپر رکھیا جاوے گا لوگ اودے تو گزرن گے تے دوزخ دے وچ ڈگ دے ہون گے نیک اکھ چھپکا دی دیر وچ گزر جان گے کملی والے نو جدو آیت مبارکہ نازل ہوئی تے ہنہ دن چین تے نہ رات نو چین میرے آقا دن بھی رونا تے رات بھی رونا یا اللہ گناہ دیا پنڈا اٹھا کے قیامت نو میرے غلام کیویں پل پار کرن گے سرکار دو عالم نو آرام نہیں چین نہیں آ رہا میرے آقا ایک دن مدینے چ باہر نکلے جنگل تے پہاڑ چ ایک غار چ چلے گئے اس غار دے اندر میرے کریم آقا علیہ السلام گوشہ نشین ہو کے تے سجدے چ سر رکھے ہزاروں کی تار رو رہے ادھر مدینے ایک دن گزریا دوسرا تیسرا دن گزر گیا صحابہ کے بار فرماتے نے نبی کریم نظر نہ رہے ہو صحابہ جی نے کدے گھڑی حضور باج نہیں گزاری تیسرا دیہڑا آ گیا قولیں تے والی صلی اللہ علیہ وسلم دی یا تجزا پہ رون دینے مسجد نبی دے اندر لوگ جمع ہو کے کملی والے نظری نہیں آ رہے ایک دوسرے نو پوچھدے نے کملی والا ویکھیا ادھر کملی والے دی بیٹی زہرا بھی رو رہی اج تیسرا دیہڑا آیا کملی والے کدھرے نظری نہیں آ رہے کوئی مسجد نبی دی دیوار نہ لگ کے رو رہا کوئی ستون نہ لگ کے رو رہا کوئی نبی دے ممبر ول ویکھ کے روندا ہے اج کملی والے نظری نہیں آ رہے عارف کڑی فرماندے نے تو بیلی تے اے سب جگہ بیلی ان بیلی وی بیلی سجنا باج محمد بخشا اے سنجی پئی حویلی میرے آقا دے صحابہ مسجد نبی دے اندر رو رہے حضرت ابو ہریرہ فرماتے نے مینوں خیال آیا میں نبی کریم نو ڈھونڈ کے آوا فرماتے نے میں روندیا روندیا مسجد نبی چوں نکلیا مدینے چوں باہر میں جنگل وچ آ گیا آوازاں مار دے نے سونے دی آواز کدھروں نہ آوے حضرت ابو ہریرہ نے ویکھیا کہ اجڑی بکریاں پہ چار دے اسی اجڑی دے قریب آئے فرمایا اجڑی کدھرے میرا نبی ویکھئی اجڑی کہن لگا میں کی جانا تیرا نبی کون ہے فرمایا میرا او نبی ہے جیڑا جگ دا بھی نبی ہے اور رب دا بھی نبی ہے آپ نے فرمایا اجڑیا کدھرے میرا ماہی ویکھے آئی اجڑی کہن لگا میں نہیں ویکھیا کہن لگا تیرا نبی کیویں دا ہے فرمایا کی دساں او دے ورگا کوئی ہووے تے دساں میں دا ہے او دے ورگا اللہ نے دوجا بنایا ہی کوئی نہیں اجڑی کہن لگا میں تیرا نبی نہیں ویکھیا ابو ہریرہ فرمان لگی اجڑی آؤ او بڑا ہی سونا ہے جے کدھرے نظری آوے او سامنے میرا شہر مدینہ ہی مینوں پیغام دے کے بلا لوی حضرت ابو ہریرہ روندے جنگل بل جا رہے اجڑی نے آواز ماری کہن لگا جان والیا ذرا گل سنی جا اج تیرے دیہڑے گزر گئے نے میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نے نہ کچھ پیندیاں نے او سامنے غار جو کسے دے رون دی آواز آوندی میریاں بکریاں غار دے منہ اگے منہ رکھ کے روندیاں نے ادھروں رون دی آواز آوندی ہے میریاں بکریاں دے غم وچ روندیاں نے حضرت ابو ہریرہ نے فرمایا اجڑی اس غار جو آوازاں کی آوندیاں نے اجڑی کہن لگا ادھروں آوازاں آوندیاں نے امتی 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 آپ نے رو کے فرمایا اجڑی او تے میرا
ہی نبی ہے جڑا امت دی غم جو پیا روندا ہے دوڑ کے ابو ہریرہ غار دے اندر آئے دیکھیا کملی والے سجدے چ رو رہے میرے نبی دے اکھاں نال اس غار دے اندر چکڑے ہو گیا ہے ابو ہریرہ نے آ کے جپا ماریا عرض کیتی سونیا اٹھ مدینہ سن جائے ہو گیا کملی والے اج تیرے دیاڑے گزر گئے نے سونے مدینے والیاں زیارت نہیں کی عرض کی سونے اٹھ مدینے چلیے میرے آقا روتے جا رہے کملی والے نے سجدے جو سر نہ اٹھایا ابو ہریرہ دوڑ دے مدینے آئے فرما دے لوگوں دوڑو کملی والے غار پہ روندے نے لوگاں دیا غار والے دوڑاں لگ گئی حضرت ابو بکر نے آ کے جپا مار لیا عرض کردے سونے اٹھ تیرا ابو بکر آیا سونے کیڑا غم لگ گیا سونے مینوں دس میں رو لینا حضرت عمر فاروق نے جپا مار لیا عرض کیتی سونے اٹھ مدینہ سن جائے ہو گیا صحابہ کرام چیخا مار کے رو رہے کملی والے سجدے چ روندے جا رہے کسے آکھیا جاؤ کوئی انہوں بلا کے لے آؤ جنہوں ویکھ کے نبی نو قرار آ جاندا ہے جاؤ کوئی نبی دی بیٹی فاطمہ نو بلا کے لے آؤ حضرت سلمان نے فارسی دیاں دوڑاں لگ گئیاں آگے سیدہ دا دروازہ کھڑکایا عرض کیتی سیدہ سلمان آیا نبی کریم غارج پہ روندے نے فرماندے نے کملی والے دی بیٹی پردہ کر کے باہر آئی مدینے دیاں عورتاں دا جرمٹ ہے حضرت سلمان فرماندے نے میں بے کے رو پہ آؤ نبی دی بیٹی فاطمہ نے جڑی چادر لئی آئی اس چادر نو 12 جگہ ٹانکے لگے نے فرماندے نے نبی دی بیٹی روندیاں غار دے اندر آئیاں بیٹی نے آ کے بابا لو جپا مارے آؤ عرض کردیاں بابا اٹھو فاطمہ آئی ہے بیٹی دی آواز سنی میرے آقا نے سجدے جو سر چکیا اپنی بیٹی نو سینے نال لایا عرض کردیاں بابا اج تیرے دیاڑے گزرے دید کیوں نہیں کرائی میرے آقا نے سینے لا کے فرمایا بیٹی اللہ نے آیت نازل کی تھی اللہ فرمایا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا اللہ نے فرمایا قیامت نو سارے تو گزرنا پوے گا میں رونا قیامت دیاڑے گناہاں دیاں پنڈا چکے میرے گناہگار کیویں گزرن گئے سیدہ اپنے بابا دے سینے لگ گئیاں عرض کردیاں بابا رونا میں رب نال اپی گل کر لینی سیدہ دادا نے ابو بکر صدیق نو فرمایا ابو بکر جی میرا بابا بڑا روندا ہے دسو قیامت نو میرے بابا لی کی کرو گے آپ نے فرمایا سیدہ میں وعدہ کرنا قیامت نو جنت چ نہیں جاواں گا جب تک نبی دی امت دے وڈیرے پل صراط پار نہ کر جان مولا علی ولوے کے فرمان لگی علی دسو میرے بابا لی کی کرو گے آپ نے فرمایا فاطمہ میں وعدہ کرنا وا قیامت نو جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت دے نوجوان پل تو نہ گزر جان اپنے پترا ول بے کے فرمان لگیاں بے حسن حسین پترو دسو قیامت نو نانے لکھی کرو گے اد قدن امی جان وعدہ کرنے قیامت نو جنت نہیں جاواں گے جب تک نانے دی امت دے بچے پل صراط پار نہ کر جان سینے لگے کہ لگیاں بابا میں وعدہ کرنی قیامت نو جنت نہیں جاواں گی جب تک تہاڈی امت دیاں عورتاں پل تو نہ گزر جان میرے آقا بھی رو رہے سیدہ بھی رو رہی ہیں صحابہ بھی رو رہے اچانک جبریل روندے آ گئے عرض کی تھی کملی والے اللہ فرماندا ہے اپنی بیٹی نو چپ کرا لو فاطمہ روندی نہیں دیکھی جاندی اللہ فرما سونے بیٹی نو کہ چپ کر جاؤ قیامت نو جی میں فاطمہ آکھے گی اسی اویں کر لواں
قیامت نو جویں کملی والے دی بیٹی فاطمہ کہن گی اسی قیامت نو میں کر لواں گے کونین دی والی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیٹی ساری رات عبادت بھی کر کے تے میرے تے تیرے واسطے رب نو منا رہی ہو اپنے بابا نال پیار اتنا کہ جدوں بھی ویکھدی ہے نا میرا بابا روندا رو رو کے کردیاں نے ربا میرے کو اپنا بابا روندا نہیں ویکھیا جاندا میرے بابا دی امت دے گناہ معاف فرما اپنی عبادت پیش کر کر کے کہہ دیا ربا میری عبادت قبول ہے میرے بابا دی امت دے گناہ معاف فرما لوگ جدو کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے دنیا تو پردہ فرمایا اس ویلے تے قیامت صغریٰ دا منظر سی مدینہ طیبہ دے اندر نبی کریم علیہ السلام دے بچھوڑے دے اندر حضور دی اونٹنی قصوہ 3 دن تک نبی دی قبر انور کول بیٹھی رہی نہ کچھ کھاندی تے نہ کچھ پیندی تے حضور نظری نہ آئے انہیں مدینے دے کھوچ چھال مار کے جانو قربان کر دیتا سرکار دا گدا یافور جدے تے حضور سواری فرما دے 3 دن تک مدینے دی گلیاں چ پھردا ہے حضور نظری نہ آئے تو انہیں مدینے دی دیواراں نوں ٹکرا مار مار کے جان قربان کر دیتا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دا حال ہو گیا کہ مدینے دی گلیاں چ روندے پھردے تے نکے نکے بچیاں نوں سینے لا کے تے فرما دے کدھر میرا محبوب ویکھیا جے بچے حضور دا نام سن کے روندے نے تے حضرت بلال رو کے فرما دے جے کدھر حضور نظر آؤں تے مینوں بھی وکھا دے آ جے مینوں کملی والے نال ملا دے آ جے یہ جانوراں تے غلاماں دا اے حال ہے حضور دی بیٹی دا کی حال ہویا ہوگا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دنیا تو پردہ فرمائے تے مولا علی جدو حضور نو دفن کر کے گھر آئے نا تے سیدہ فاطمہ قریب جا کے کہہ لگی ہے مولا علی تو ہاڑا کی میں حوصلہ پیا میرے باپ نو دفن کروں گا تے آپ نے حضور دے غم میں جڑا قصیدہ لکھا اس قصیدے چ ارشاد فرما دیا نے لوگوں مینوں انہیں غم لگے نے کہ اگر وہ غم دن نو لگا کہ وہ بھی رات بن جاوے دن بھی رونا تے رات بھی رونا حضرت سیدہ فاطمہ حضور دے وصال تو بعد 6 مہینے زندہ رہی یاد رکھیو کہ حضور دی بیٹی سیدہ فاطمہ تو زہرا دنیا تو کوئی وڈیری ہو کے نہیں گئی این 24-25 سال دی جوانی چاہتا سیدہ فاطمہ دا وصال ہو جائے تے آپ دے وصال پاک دی وجہ اور کوئی نہیں ایک کوئی وجہ کہ حضور دا وچھوڑا ہی برداشت نہیں ہویا 6 مہینے روندیاں رہیاں نہ کسی کدے چپ کیتا ویکھیا تے نہ کسی آرام کردا ویکھیا ایک دن مدینے دی عورتاں آ کے کہہ لگی فاطمہ تو اتنا رونی ہے کسی دن ساڈے کلیجے پھٹ جان گے اے زہرا کدی تے آرام کریا کرو تے رو کے ارشاد فرما دیا آرام کتھوں لے کے آواں جنہاں نوں ویکھ کے آرام آوندا سی او محبوب ہی ٹر گئے عارف کری رحمت اللہ علیہ فرما دینے کپڑا پھٹے ترو پا لگے دل پھٹے کی سینہ محمد بخشا کی مرنا کی جینا 6 مہینے زندہ رہی ہیں رمضان شریف دا مہینہ آیا تیسرا رمضان شریف دا روزہ تے مولا علی فرماندے نے میں گھر آئے تے ویکھیا جے 6 مہینے بعد سیدہ فاطمہ بیڑے دی صفائی کر رہی ہیں بچوں نو غسل کرا کے تے روٹیاں آپ پکا کے بچوں نو کھلا رہی ہیں تے مولا علی بڑے خوش ہو کے فرمان لگے فاطمہ جی میں بڑا راضی ہوں شکر ہے تہاڈی طبیعت سنبھل گئی سیدہ کائنات نے مولا علی دا دامن پکڑے تے او پچھلے کمرے چ لے گئی فرمان لگی ہیں مولا علی ذرا پتراں نو نانے دے روضے تے بھیجا جے میں ضروری گل کر مولا علی پتراں نو فرمان لگے پترو جاؤ اپنی ماں دی نانے دے روضے تے دعا کر کے آؤ امام حسن حسین روندے باہر نکلے تھے اچانک آپ کی طبیعت نساز ہوگی مولا علی دے گود وچ سیدہ پاک نے سر رکھ لیا تے رو کے فرمان لگیاں علی طبیعت سنبھل لے گئی میں ٹھیک ہو گئی ہوں مولا علی فرمان لگے میں خوش ہوں پر سیدہ فاطمہ فرمان لگی علی اج ادھی رات ویلے میری اکھ لگی تے میرے بابا میرے خواب وچ آ گئے میں نبی کریم علیہ السلام نے رو کے فرمایا عرض کی تھی بابا دھیاں نال انج تے نہیں کریدا آپ ٹر گئے تے مینوں چھوڑ کے گئے تے بابا میرا تے دل نہیں لگدا میں دن بھی رونی تے رات بھی رونی میں عرض کی تھی بابا یا تے میرے کول آ جاؤ تے یا فاطمہ بھی کول لے جاؤ
ان کے آنے سے جو چہرے پہ آ جاتی ہے رونق، وہ سمجھتے ہیں کہ بیمار کا حال اچھا ہے۔ سیدہ کہنے لگی میرے بابا نے سینے نہ لا لیا۔ نبی کریم نے فرمایا بیٹی فاطمہ جو دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا، فاطمہ میری تیاری کر لے، میں سارے نبی لے کے آیا ہاں، اسی تیری روح دا استقبال کرنا آیا۔ ہاتھ جوڑ کے کہنے لگی علی میں ٹر چلی ہاں، اج میری آخری رات ہے۔ مولا علی چیخا مار کے رو پہ فرمایا فاطمہ ہجریاں گلا نہ کر، اج نبی دا بھی چھوڑا نہیں بھولیا، اپنے جان دیا گلا نہ کر۔ عرض کر دیا علی کی کراں، میرا بابل بغیر گزارا ہی کوئی نہیں۔ عرض کر دیا مولا علی میں ٹر چلی آؤ، میری چار وصیتاں نے میرے بعد پوریاں کرے، آج پہلی وصیت ویلا آیا۔ ہاتھ جوڑ کے کہنے لگی علی مینوں معافی دیا دے، علی تو آٹھے بچیاں دی ماں زندگی کٹھے گزاری ہے، علی مینوں جاندی واری معافی دیا دے، کدے خدمت کوتاہی ہوئی ہوے، کدے آواز ماری ہوے، نہ عبادت کردیاں سنی نہ ہوے، مولا علی معاف کرے آج۔ کہ رو کے کہنے لگی علی اپنی بیوی سمجھ کے معافی نہ دے، اپنے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے، مینوں محمد دی بیٹی سمجھ کے معافی دے دے۔ مولا علی نے رو کے ہاتھ کھولے، فرمایا فاطمہ میں بڑا راضی ہاں، جب دوسری وصیت ویلا آیا، عرض کر دیا شیر خدا مینوں کدے کسے نہیں ویکھیا، میرا جنازہ بھی رات نو لے کے جایا، آج کوئی میرا جنازہ بھی نہ ویکھے۔ جدو تیسری وصیت ویلا آیا، ہاتھ جوڑ کے کہن لگی علی میں ٹر چلی ہاں، جنہاں دیاں ماواں بچپن چ چھڈ جاندیاں نے، اولاداں نکراں چ بیٹھ کے روندیاں نے، او پتر دی واڈا نہ لگ کے روندے نے، علی میں ٹر چلی ہاں، میرے حسن رو نہ دے آج، میرے حسین نال پیار کرے آج، میری زینب تے کلثوم دا خیال رکھے آج۔ مولا علی فرمان لگے وہ تیری نہیں میری بھی اولاد ہے۔ جدو چوتھی وصیت ویلا آیا، لوگوں کلیجہ پھٹ جاتا ہے، عرض کر دیا علی میں ٹر چلی ہاں، جدو میں ٹر جاواں مینوں بھول نہ جایا جے، اپنی فاطمہ نوں یاد رکھیا جے، میری قبر تے آندیاں جاندیاں رہیا جے۔ مولا علی فرمان لگے فاطمہ میرے نبی دی بیٹی ہے، میرے بیڑے دی رونق ہے، میرے بچیاں دی ماں ہے، میں آندا جاندا رہواں گا۔ مولا علی نے ہاتھ جوڑ لے، فرمان لگے فاطمہ جاندی واری مینوں بھی معافی دے دے، تو نبی دی بیٹی میں فقیر جیا بندہ وا، میں رج کے خدمتاں نہیں کر سکیا، فاطمہ معافی دے دے۔ کملی والے نو جا کے میری شکایتاں نہ لائی، نبی کریم نو جا کے میرا سلام کہنا، مولا علی بھی رو رہے، سیدہ بھی رو رہی ہیں، تے دری امام حسن حسین روندے آ گئے، کہندے نے اماں اجے جائی نا، مولا علی سینے لا کے فرمایا پتر روندے کیوں؟ عرض کی تھی بابا نانے دے روزے تے جا رہے سا، دو سونیاں شکلاں نظر آئیاں، انہاں آکھیا پتروں جلدی جاؤ جا کے ماں نو مل لو، ماں ٹر چلی جے۔ تسا پوچھیا تسی کون ہو؟ فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل، اسی سارے نبی تہاڈی ماں دی روح لین آئے ہاں۔ دعا پتراں نے ماں دے قدماں تے ہونٹ رکھے تے سیدہ دی روح پرواز کر گئی، تے میاں دا فرماندے نے ماما بولے ماما دے کل اس فریاد لے جاندے، پر مویا ماں والے رو رو اے آپ چپ کر جاندے۔ سیدہ کائنات نے یہ دعا کی تھی کہ ربا جے میری راتاں دے جگراتے تو عبادتاں قبول
میرے سر دے سائیں مولا علی تے میرے پتراں دیاں قربانیاں قبول نے یا اللہ فاطمہ تے تو کچھ نہیں منگدی کچھ دینا ہی تے میرے بابا دی امت دے گناہ دی معافی دے دے آخری ویلے بھی سید کائنات نے میری تے تہاڈی بخشش واسطے رب نو منایا کوشش کریا کرو کہ جس قدر بھی ہو سکے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی آلت اطہار چل کرے دو عالم صلی اللہ علیہ وسلم دے صحابے کے بعد نبی کریم علیہ الصلوۃ والسلام دی سنت عمل کرو تے ہر ویلے انہاں نو یاد کرو جڑے ہر ویلے سانو یاد رکھدے رہے عنوان تے بڑا طویل ہے بھائی کئی راتاں بھی گفتگو کری حضور دی بیٹی دی عظمت تے شان بیان نہیں ہو سکدی وقت کافی ہو گیا میرا دل سے کہ ہن بس کریے مگر نوجوان کہہ رہے نے سانو سرنگی ضرور سناؤ جی جے تسی جاگ دیو تے میں 2-3 منٹ وچ سرنگی سنا دیواں ایڈی ڈلی سبحان اللہ دا مطلب ہوندا مولوی جی بس کرو مولوی ہولا بولے نا تے نال دے نوں کونی مار کے کہندے مولوی گیا اسی کہیے نا سبحان اللہ کہہ لو تے ایڈے تجربہ کارو دل وچ پڑھ لیندے اچھا بولو سبحان اللہ اج پوری تقریر ہے جو تساں ماریا روند روند دا پتہ کہ نہیں پتہ نا میں رحیم یار کہاں گیا کہ میں کہ روند نہ مارو تو ایک دوسرے نے پوچھا روند کی ہوندا تو تہانوں تے پتہ بھائی تسی مار دے رہندے ہو تو لہذا تساں اج روند ہی ماریا پر روند نہ مارو آخری واری سبحان اللہ بولو تو میں تانوں سرنگی سنا دیواں ڈاکٹر صاحب سرنگی بڑا مشہور چشتی ہے جو میری عطائے رسول کیونکہ تسی چشتی ہو تواڈے ذوق دی خاطر عطائے رسول نائب رسول فی الہند خواجہ ہند الولی حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آج بھی جا کے داتا حضور دے قدمہ وال ویکھو حجرہ اعتکاف ہے جتے خواجہ معین الدین چشتی اجمیری نے 21 دن یا 40 دن اعتکاف کیتا تے حضور داتا صاحب نے قبر مبارک وچ فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا کتب بنایا خواجہ معین الدین قطبیت لے کے جدو ٹرے تے آپ پڑھ دے جا رہے گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کسان را پیر کامل کامل آرا رہنما خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے جا کے اجمیر دے ٹبیاں تے ڈیرے لالے پرتھوی راج چوہان دا وقت سی بابا جی ہندوؤں نو کلمہ پڑھان واسطے قریب کر دینے ہندو بابے دی گل ہی نہیں سن خواجہ صاحب نو خیال آیا کہ جی اس طرح میں بلاندا رہا آئے نہ تے کدوں میں انہاں نو تبلیغ کراں گا کدوں مسلمان ہون گے کدوں کلمہ پڑھن گے بابا جی نے دیکھا کہ ہندو روز مندر وچ جاندے آپ نے سوچیا کہ میں دیکھا مندر وچ کر دے کی صبح صبح جا کے بابا جی مندر دی سیڑھیاں تے بیٹھ کے تے ویکھیا اندر ہندو ڈھول بجا کے تبلے بجا کے سرنگیاں بجا کے ساز بجا کے اپنی پوجا پاٹ پہ کر دے بابا جی نے خیال ہے کہ لگدا ہے نا ہندوؤں نو ساز نال بڑا پیار ہے تے ہوے نا تے میں بھی ساز بجاواں اے ساز سننا ان کے میں اپنا پیغام سنا دیواں خواجہ صاحب نے راتوں رات بیٹھ کے نہ ایک نواں ساز لکڑی وچ لوہے دی تاراں پرو کے بابا جی نے سرنگی بنا رہی او جڑا رستہ مندر ول جاندا سی اس رات بابے نے ککھاں دی کلی پا لئی فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لے کے تے ککھاں دی کلی دے باہر بیٹھ گئے جیڑا ہندو مندر ول گزرے بابا جی دی سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے کہ بابا جی اکھیں بند کر کے سرنگی بجا رہے کیا ویلے بابا نے سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی بجا فرمایا کل پھر آیا بھائی کل آیا اگلے دن فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لے کے نہ تے پھر کلی دے باہر بیٹھ کے جیڑا ہندو مندر وال جاوے سرنگی سنی اوتھے بیٹھ جاوے جیڑا ہندو گزرے سرنگی سن کے بیٹھ جائے جیڑا گزرے بیٹھ جاوے بابا جی اپنی دھن بابے دی اکھیں بند نے سرنگی بجا رہے
شاہ ویلے بابے نے سرنگی بند کی ہندو کہنے لگے بابا سرنگی بجا، فرمایا کل پھر آیا، کل پھر آیا۔ اگلے دن بابا جی جب نماز پہ پڑھ دیتے ہندو پہلے ہی بارہ کے سارا دن ہندو ہن بابے کو سرنگی سن دینے، ہندوؤں نو مندر بھول گیا۔ صبح تو لے کے تے رات گئے تک بابا جی کو سرنگی سن دے۔ ایسا رانجے نے ہیر نو ونجلی تے لالے ہیں کہ ہندوان دا ہن بابے دی سرنگی بغیر گزارا ہی سارا دن سرنگی سن دے۔ ایک دن دوپہر ہو گئی تے ہندو باہر بیٹھے نے تے بابا جب باہر نہ جاوے۔ ایک ہندو بابے نے دروازہ کھڑکایا تے کہنے لگا بابا جی اج سرنگی نہیں وجانی۔ اندر بابا جی دی آواز آئی بھائی سرنگی اج انج نہیں وجانی۔ ہندو پوچھتے نے بابا جی کیویں وجاؤ گے؟ فرمایا جو میں کہاں گا وہ کرنا پڑے گا۔ ہندو بھائی یک زبان ہو کے بولے تے کہنے لگے بابا جو کہے گا وہی کریں گے، بس سرنگی سنا۔ خواجہ صاحب سرنگی لے کے باہر آئے، فرمایا جو کہاں گا کرو گے؟ بابا جی کریں گے۔ کولی انا ساگر دریا سی، بابا جی دریا تے لگے۔ فرمایا ہندو جی میں کراں اوویں کرے آجے۔ بابا جی دریا دے کنارے وضو کر رہے تے ہندو بابے بل ویکھ ویکھ کے وضو پہ کر دے۔ وضو کر کے ہندو کہنے لگے چل بابا ہن سرنگی وجا۔ فرمایا اجے بھی نہیں۔ کھلے میدان چلے گئے تے بابا جی کتاراں بنوا لئیاں۔ ہندو کہنے لگے چل بابا ہن سرنگی وجا۔ فرمایا اجے بھی نہیں۔ بابا جی نے مصلا بچھا لیا تے مصلا بچھا کے ارشاد فرمان لگے جویں جویں میں کہاں اوویں اوویں کرے آجے۔ ہندو کہنے لگے بابا جو کہے گا کریں گے، بس سرنگی سنا۔ مصلے تے کھلو کے بابا جی دی آواز آئی اللہ ہندوؤں نے بھی اللہ اکبر کہہ کے ہاتھ بن لے کہ رات کر کے بابا جی رکوع چ گئے، ہندو بھی رکوع دے اندر، بابا جی سجدے چ آئے، سارے ہندو بھی سجدے چ آ گئے۔ سجدے چ بابے دیاں چیخاں نکل گئی کہ رو کے عرض کیتی نیلی چھت والیا ایتھے تک لے آنا میرا کم سی، اگاں تو جانے تے اے بابا جی سجدے چ روئے۔ ہندوؤں دے دل دی دنیا ہی بدل گئی۔ پہلی بار ہندو سجدے چ گئے سن، ایڈا بڑا تے لمبا سجدہ ہو گیا۔ اور پچھلی صافی چ ایک ہندو بابا اٹھ کے کہنے لگا بابا کدے ایتھے ہی سرنگی وجاویں تے سواد آ جائے۔ بابا جی نے ویکھیا ہندوؤں دے دل دی دنیا بدل گئی، اٹھ کے بابا جی نے سجدے چ سلام پھیریا۔ سلام پھیر کے پھر بابا جی سرنگی لے کے بیٹھ گئے، اکھیاں بند کر کے سرنگی بجا رہے ہیں۔ ایک ہندو کہنے لگا بابا تیرے سراں دا بڑا سواد ہے، کدیو بول بول جڑے بولاں دے سر وجانا ہے۔ بابا جی نے سرنگی رکھ دیتی تے آپ نے فرمایا پڑھو لا الہ الا اللہ ہو لا الہ الا اللہ۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ہندو سارے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ بابا جی نے سرنگی بجا کے نیڑے کیتا، کلمہ پڑھا کے مسلمان کیتا، پھر قرآن پڑھا کے بلی بنا۔ کہ دین تو ہاڑے میرے تک ہمیں نہیں پہنچیا، کہ ساڑے بلیاں نے محنتہ کی دیاں، ساڑے بابیاں نہ سرنگیاں وجائیاں تے نہ حکم دیتے تے نہ سلسلیاں چے جاری کی دیاں۔ بابا جی نے حکمت عملی نل سرنگی بجا کے قریب کیتا، کلمہ پڑھا کے پھر سرنگی نہیں سکھائی، قرآن سکھائی۔ تے جڑے قرآن پڑھ کے ولی بڑے جاؤ داتا صاحب دے بوئے ایس ویلے بھی رات دے جا کے ویکھ لو جنہاں نے قرآن پڑھ کے ولایتاں لئیاں انہاں دی قبراں تے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے۔
اللہ تعالیٰ دی بارگاہ وچ ماخر تے دعا کرنا اللہ سانو سوجو سنیا سنائے دے تے عمل دی توفیق دے۔ لو جی ڈاکٹر صاحب کہہ رہے ہیں کہ میاں صاحب دے 2 شعر سنا دیا جی اچھا بولو موتی علی سرکار۔ کئی بیلی تقریر ایتھے سوندے نے سبحان اللہ گھر جا کے کہندے نے کوشش کرو کہ بھائی تقریر ایتھے سوندے سبحان اللہ بھی ایتھے کہہ کے جایا ہے اور اچھا بولو سبحان اللہ۔ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ فطرت راز دا ترجمان عاشقاں تے سنیاں دا ترجمان میاں صاحب رحمت اللہ علیہ نے ایک ایک لفظ وچ موتی پرو کے رکھے۔ عارف کھڑی رحمت اللہ علیہ دے اشعار نو سمجھنا کوئی آسان نہیں ہے، بڑی تصوف دی زبان وچ میاں صاحب نے گلاں کیتیاں۔ عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے عشق جناں دی اے ہڈی رچیا عشق جناں دی اے بھائی ہڈی رچیا اوتے ٹر دے اپنی ٹورے غیراں دی گل نہیں سن دے کنے انہاں دے ڈورے غیراں دی گل او نہیں سن دے کنے انہاں دے ڈورے۔ میاں صاحب فرماندے نے مالی باغ دی اے بھائی راکھی کردا پھل کچے ہون یا پکے پیر مریداں دے سر تے رہندے نیتوں جے سچے پیر مریداں دے سر تے رہندے نیتوں جے سچے در مرشد دا اے وی خانہ کعبہ تے حج ضروری کریے حج ضروری کریے اے در مرشد دا اے بھائی خانہ کعبہ اے حج ضروری کریے تقوی رکھ محبوبہ والا تے چل دوارا ملیے تے ہجر تیرا دے پانی منگے تے میں خون نہ دے کیڑا جی کردا تینو کول بٹھا کے تے درد پرانے چھیڑا جی کردا تینو کول بٹھا کے تے درد پرانے چھیڑا لے یار حوالے رب دے تے ملے 4 دنوں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر اللہ
تعالی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ کھڑے ہو جو بھائی سلام دیکھیں کیا آج دی تقریر بھی اپنے موبائل دے میموری کارڈ وچ انہاں کول کروا لو اور میری آواز وچ ہزاراں موضوعات تے سینکڑوں تقریراں انہاں کول موجود نے یہ ساری تقریراں اپنے موبائل وچ انہاں کول کروا لو شہزاد ساؤنڈ سسٹم بنگلہ گوگیرا والے آئے نے اور بوٹے نو پانی ملدا رہے چونکہ بوٹا تازہ رہندا ہے تو ایمان دے بوٹے نو بھی نبی کریم دے ذکر دا پانی ملدا رہے وہ بھی تازہ رہندا ہے تو اے ذکر و اذکار دی محافل دیاں بے شمار میری آواز وچ تقریر اج تک کو کھاڑے دے وچ جتنی بھی تقریراں کیتیاں ساری انہاں کول موجود نے لے جاؤ اج دی تقریر بھی انہاں نو سنو تے اپنے ایمان نو تازہ کرو اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى ال سيدنا ومولانا محمد واصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم الہ العالمین نبی کریم علیہ الصلوۃ والسلام دا صدقہ ساڈی عاجزانہ حاضری قبول فرما اے باری لہا جڑے دوست احباب نے دامے درمے قدم سخنے اس محفل مبارکہ چ حصہ لیا ڈاکٹر محمد بشیر چشتی صاحب اور دیگر انہاں دے تمام معاونین بٹی برادران اہل گاؤں نے بڑیاں کاوشاں نال نبی کریم دا سونا جا میلاد منایا الہ العالمین اس کاوش کو قبول فرما کے اجر عظیم عطا فرما جن دوست احباب نے دامے در میں قدم سخنے حصہ لیا نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بیٹی سیدہ زہرا پاک دا صدقہ مولا ساڈے تمام دے کاروبار مال جان صحت عمر عمر رزق میں برکت عطا فرما روحانی جسمانی مرضاں تکلیفاں مصیبتاں پریشانیاں دور فرما ہر علت ذلت بلا وبا تو محفوظ فرما شر شیطان شر انسان شر نفس جنات شر حیوانات تو محفوظ فرما مولا کائنات شریرہ دے شر تو حاسد دی حسد تو نظر بد تو محفوظ فرما مالک کائنات نبی کریم علیہ الصلوۃ والسلام دی آل تے اولاد دا صدقہ تمام بے اولاداں نو نیک تے صالح اولاد نورین عطا فرما اے مولا کائنات انہوں نبی کریم علیہ الصلوۃ والسلام دی آل تے اولاد دا واسطہ تینو واسطہ نبی کریم دے بچپن دا الہ العالمین اما حلیمہ تے سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہا دے بیڑے چ کھیڈن والے اس محبوب دا صدقہ ساڈیاں اولاداں نو نیک تے صالح لمبیاں زندگیاں قاری صاحب قبلہ دے والد گرامی بیمار نے الہی حضور دے والدین دا صدقہ انہوں نے صحت یابی عطا فرما انہاں دا سایہ انہاں دے سراں تے ہمیشہ سلامت فرما جنہاں دے والدین زندہ نے صحت و تندرستی والی لمبی زندگی عطا فرما تے جنہاں دے ماں پہ ٹر گئے مولا انہاں دی قبراں منور فرما اولاداں نو اپنے والدین دی صحیح طریقے نال فرما برداری دی توفیق نصیب فرما الہ العالمین پریشان حالاں دی پریشانیاں دور فرما مقروضاں نو قرضے تو نجات عطا فرما الہ العالمین دونوں نزدیک تو جتنے احباب چل کے ایسا سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے سرکار دو عالم دے جوڑے پاکاں دے صدقے عطا فرما ساڈے سرکار دو عالم دے سجدے دا واسطہ سن پانچ گنا نماز با جماعت دی توفیق نصیب فرما گھر وچ اتحاد و اتفاق تے محبتاں دی دولت نصیب فرما کملی والدیاں کالی زلفاں تے کالی کمری دا واسطہ مولا ساڈے سارے دے کالے گناہ تے ہمیشہ پردے پاک گناہ معاف فرما کے نیکیاں تے استقامت نصیب فرما حضور علیہ الصلوۃ والسلام دی دعاواں دا صدقہ مولا ساڈی تمام دلی حاجات تمام دعاواں بہتر بنا کے قبول و منظور تے پوری فرما حضور علیہ الصلوۃ والسلام دی گنبد خضرا دی بیت اللہ دی ہر سال بار بار زیارت حاضری عمرت حج نصیب فرما الہ العالمین نبی کریم دے مدینہ طیبہ دی بستی دا واسطہ اس بستی دے اپنی خصوصی رحمتاں کرم تے فضل دے نزول فرما الہ العالمین سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم دی سنت عمل کرن دی توفیق نصیب فرما حضور علیہ الصلوۃ والسلام دی سچی پکی غلامی تے محبت نصیب قیامت میں سرور کائنات دی شفاعت کبری نصیب فرما وافوض امری الی اللہ ان اللہ بصیر بالعباد اگر دعوت امرت کنی ور قبول مانو دستو دامان آل رسول وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد و آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.